ہند کہنے لگی کہ میں تو نہیں پتا بندہ کہاں سے، انہیں اگر لے کہ بندہ نکلا میں کیا منافق ہے، میں نے پتہ ہی نہیں کون آیا کون نہیں آیا، میں نے دیکھے ہی نہیں۔ آپس میں نوک جھونک ہوئی، فاقہ نے بی بی ہند کے اتنے الزام لا کے انہوں نے گل کٹ دیتا، وہ اپنے والد کے گھر چلے گئے۔ باپ نے قصہ پوچھا، عرب کا رواج سے جدوں بھی کسی نے الزام لاتا سی تو سچا ہوتا سی تو قسمہ چکن لگ پہ جی اللہ کی قسم ہے فلاں کی قسم ہے تیری قسم ہے میری قسم میں نہیں کیتا، انہوں نے قسمہ چکن تسلی دین کی ضرورت کی، لیکن گل برادری ہے ڈھائی چکی پٹرول ہے وہ یار بدنامی بڑی ہو گئی۔ ایک نجومی مشہور سے نال دے علاقے ہند نے والد نے آخیا میں تیرا معاملہ اس نجومی کو لے کے جاؤں، وہ نجومی جو فیصلہ کرے گا۔ سبحان اللہ۔ اس نے گل سمجھ لے کہ سارے نبی پاک نے دنیا میں تشریف لے پہلا شیطان آسمانہ سے چل جانے سے تے مدبر ملائکہ جڑے نے یہ تقدیر تک رسائی حاصل کر لیں سن، آگے نجومیاں دستے سن کہ فلانے نال ہے جو نال ہے فلانے نال ہے جو نال ہے، تے نجومی پھر اگے لوگوں کو خبراں دے سن، وہ اتوں تک کہ اتنے جا سکتے سن۔ شیطان اتوں آ کے کچھ گلاں سچیاں دستے سن کچھ جھوٹیاں، تاکہ انہاں دا کاروبار بھی چلیا رہے تے لڑائیاں بھی پئیاں رہیں۔ نبی پاک تشریف لے آئے، رب العالمین جل وعلا الکریم نے اعوذ باللہ من الشیطان الرجیم یعنی شیطان کا اتنے جانا بند کر دیتا۔ شیطان جب آسمان میں جانا ہے رب تارے تارے توڑ توڑ کے مارتا ہے شیطان، سبحان اللہ، صدا ملتی ہے تو شیطان واپس آ جاتا ہے۔ کہاں نبی پاک فرمایا تارا ٹوٹتا ہے تو اللہ بڑا قوت ہے کہاں حضور نے فرمایا جڑا ہوں چونکہ شیطان کو جا گل سن کے نہیں آ سکتے، جیڑا نجومی کی تصدیق کرے گا، نجومی کو غیبی گل دسے تے جیڑا انہوں منے سچا کے سمجھو نے میں محمد کو جھوٹا اللہ یہ بات بتا رہے ہیں آپ کو حساب میں اس ویلے جاہلیت سے اسلام نہیں سکھایا، وہ ایک بات سی انہیں کہا ہند نہ لیا ہند کی ہم کچھ سہیلیاں نہ لیا آپ کے والد ادھر جڑا فاقہ سی فاقہ دا پیو کنا خاندان والے یہ دو ڈولے چھڑیاں رستے کے ایک مقام تے پہنچے تے جڑی ہند سی نا بی بی انہاں دا رنگ اڑ گیا، فق ہو گیا، پریشان ہو گیا۔ جدوں کافی پریشان ہوا آپ کا والد کہنے لگا دیکھے نا میرے لگ رہا ہے کہ تو ہی جھوٹی ہے کہ وہ سچ ہے۔ سبحان اللہ۔ انہاں کیا کیویں؟ انہاں کہا کہ تیرے چہرے دے رنگ اڑے پئے نے۔ آپ نے فرمایا میرے چہرے دے رنگ جڑے نا وہ انج نہیں اڑے، میں پریشان اس گل تو وہ نجومی جب حساب لاتا ہے نا کچھ گلاں کردا ہے سچیاں کچھ گلاں کردا ہے جھوٹیاں، ہوں تو انہیں میرے تے الزام لائے میں کچھ سر چک کے جیون جوگی ہاں، اگر نجومی نے غلط فیصلہ دے دیتا تو میں تو سر چک کے جین جوگی نہ رہوں گی، سبحان اللہ، میری تو زندگی ہو جائے گی برباد۔ اچھا جی آپ کے بارے میں فرمایا چلو اساں نجومی کا پہلا امتحان لیا یہ امتحان لوا اساں یہ امتحان لوا کہ خاص طریقے نال انہوں نے چھوڑے میں چلے جا چھوڑے میں شہابت آئی انہیں پیشاب والی نالی باہر کری آپ نے روڑا لے کے پتھر کٹ روڑی لے کے وہ پیشاب والی نالی پا کے اگوں منہ بن جائے تاکہ وہ روڑی باہر نہ نکلے۔ بھئی پہلا نواں امتحان نجومی کا دس اساں تینوں زمان واسطے کی کام کیا، اگر وہ سچ فیصلہ کرے گا تو یہ مطلب ہے تیرا فیصلہ بھی سچا کرے گا۔ آپ نے دیر تو نہ یہ رکھ لیا پہنچ بھی آئے تھان سے گئے جس کو رہنا سی انہیں اونٹ ذبح کیتا کہ قریش کے خاندان کے لوگ آئے، اونٹ ذبح ہوئے انہوں نے کھانا کھوایا
بڑا احترام کیتا انہیں قریشیاں نے، بہت عزت کی قریشیاں نے۔ کھانا کھاندیاں نجومی دے شگرد نو کہن لگے ہند دے والد، نجومی دے شگرد کہنے لگے تسی عورت دے مسئلے چاہے ہو نا اتنے؟ آپ فرمان لگے گل بات دیے پہلا اسی تیرے استاد دا لینا امتحان، وہ کہنے لگا امتحان کا دا لینا جے؟ بانس دے ڈنڈے وچ جاؤں دا دانا بھیت گل کر گیا۔ آپ نے فرمایا نہیں گل تو کر سیدھی سیدھی جڑی سانو ہے ول فریب پھیر پھور کے گلاں نہ کر۔ انہیں آخیا گل یہ کہ تساں فلانے فلانے مقام تے رکے سو، اوتھے تساں گھوڑے دے پیشاب والی جگہ دے پایا ہے روڑا، سانو ازمان واسطے تے اے گل ہے کہ بانس دے ڈنڈے وچ جاؤں دا دانا ہے۔ انہاں دا دل تسلی پڑ گیا بھی جہدے شگرد دا ہے حال ہے استاد دا کی حال ہونا۔ معاملہ پیش ہویا، نجومی نے جنیاں عورتاں سن ساریاں قطار وچ کھڑیاں کیتیاں گئیاں، جدو قطار وچ کھڑیاں کیتیاں گئیاں نجومی ہر ایک عورت دے سر دے اتنے ہاتھ رکھدا گیا۔ جدوں ہند دے کول پہنچیا سر تے ہاتھ رکھ کے آندا ہے اے عورت پاک ہے، انہیں زنا نہیں کیتا۔ سبحان اللہ۔ پر نال انہیں ایک اور گل کی تھی، انہیں آخیا اے عورت پاک ہے، انہیں کبھی زنا نہیں کیتا، اور اے دے بطن چوں ایک بادشاہ پیدا ہوئے گا۔ سبحان اللہ۔ نال انہیں پیشین گوئی کی تھی ایک بادشاہ دی جڑا اس بی بی دے پیٹ چوں پیدا ہوئے۔ جدو فاقہ نے یہ گل سنی نا خوشخبری کہ اے میری بیوی دے گھر تے ایک بادشاہ جمن والا ہے، بھجیا آیا تے باں پھڑ لے، ہند نے جھٹک دیتا۔ انہیں آخیا ہن جے بادشاہ جمے گا نا تو وہ پھر تیری پشتی چوں نہیں آئے گا، وہ کسی اور خوش۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آپ دی شادی پھر حضرت ابو سفیان نال ہوئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ابو سفیان نال شادی ہوئی، پھر 3 بیٹے ہوئے غالباً، ایک حضرت امیر معاویہ پیدا ہوئے۔ سبحان اللہ۔ یعنی آپ دی پیدائش انوکھی ہے جے کہ آپ دی پیدائش تو بھی پہلا آپ دی بادشاہت دیاں خبراں پیشن گوئی دے طور دے اتے نجومی کر دے ہوندے سن لوگاں دے اندر۔ سبحان اللہ۔ اور خالی اینا نہیں، اللہ تعالیٰ نے تورات وچ بھی اتاریا سی کہ جیڑا میرا پاک محمد سرکار دی ذات تشریف لے کے آئے گی نا، انہاں دی پیدائش مکہ وچ ہوئے گی، انہاں دی ہجرت مدینے شریف وال ہوئے گی، اور انہاں دی بادشاہی ملک شام دے اندر ہوئے گی۔ سبحان اللہ۔ اور یہ تاریخ گواہ ہے، نبی پاک سرکار دی ظاہری حیات مبارک دے اندر ملک شام فتح نہیں ہویا۔ ملک شام فتح ہوا ہے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور حکومت۔ سبحان اللہ۔ اور حضرت ابو بکر صدیق سرکار نے اتھوں دا والی حاکم مقرر کر کے بھیجیا سی یزید بن ابی سفیان، سبحان اللہ، جیڑا امیر معاویہ دے بھرا لگدے سن۔ امیر معاویہ نکے بھرا سن، اے اپنے بڑے بھرا دے نال ٹر گئے اتھے ملک شام دے اندر، آپ نال چلے گئے۔ جدوں آپ دا بھرا فوت ہویا، انہوں نے وصیت کر دیتی کہ میرے تو بعد ولی عہد معاویہ ہوئے گا۔ سبحان اللہ۔ انہوں نے اپنے تو بعد ولی عہد مقرر کیتا حضرت امیر معاویہ نو۔ پھر حضرت امیر معاویہ حضرت فاروق اعظم دے دور، حضرت عثمان غنی دے دور، مولا علی مشکل کشا دے دور، اور امام حسن دے صلح کرن تو بعد ملک شام تے مدینہ دوواں دے حاکم رہے۔ ملک فتح ہویا صدیق اکبر دے دور، پہلا والی مقرر امیر معاویہ دے بھرا تو بعد امیر معاویہ ہوئے نے، تے رب فرما رہا ہے کہ ملک شام دی بادشاہی میرے مدینے والے دی بادشاہی ہے۔ سبحان اللہ۔ پتہ لگا رب سونا دس رہا ہے لوگو میرے معاویہ دا بادشاہی کرنا کوئی محمد مصطفیٰ تو جدا نہیں، سبحان میرے نبی دا سچا غلام ہے، تاں تے میں اے دی بادشاہی نو اپنے محبوب دی بادشاہی پہ آکھنا وا۔ سبحان اللہ۔ میں رب نہیں فرق پیا کردا ہے، اے غلام ہے سچا نبی دا، جو اے کرے گا سمجھو سونے نبی نے کیتا ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالہ، یا رسول اللہ، نعرہ
توجہ نال بولو سبحان سبحان اللہ انہیں آپ دی پیدائش حالے پیدا نہیں ہوئے تے بشارتاں شروع نے دنیا دے اندر سبحان اللہ دنیا مشہور ہو گیا ایک بادشاہ پیدا ہونے والا ہے بھئی اس گھرانے دے اندر پھر جدوں آپ پیدا ہوئے نے پھر جوان ہوئے نے فتح مکہ جدوں ہویا نا ادوں آپ نے اپنے اسلام نو ظاہر فرمایا سبحان اللہ اسلام دی طلب محبت چاہت اور اسلام دی تسلیم آپ دے دل وچ پہلا تو سی سبحان اللہ لیکن اسلام اپنا ظاہر کیتا ہے فتح مکہ دے موقع تے پہلا آپ نے اپنا اسلام لکائی رکھیا ہے کیونکہ ماحول نہیں سی جی کئی ایسے لوگ سن جنہوں نے اپنا اسلام لکا کے رکھا جی حضرت عباس ہو گئے نبی پاک دے چاچا جان وہ پہلا نہ اسلام ظاہر کیتا مکہ شریف فتح ہونے تو بعد پھر اسلام یہ سینکڑوں دی تعداد جیسے لوگ سبحان اللہ حضرت امیر معاویہ سرکار نے بھی پھر اپنے اسلام دا اعلان فرمایا مکہ فتح ہونے تو بعد مسلمان ہوئے نبی پاک سرکار دی غلامی چ آ گئے حضور سرکار دی غلامی چ آن تو بعد اللہ تعالیٰ نے پھر انہاں نو بڑے بڑے اچے رتبیاں نال نوازیا سبحان اللہ سب تو پہلا آپ نبی پاک سرکار دے قرابت دار نے اسلام تو پہلا بھی قرابت دار نے کنج کہ آپ دا والد ابو سفیان آپ دی والدہ ہند نانکیوں دادکیوں دوہاں پاسیوں پنجاں واسطیاں نال نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے آبا و اجداد وچ آپ دا سلسلہ نسب جا کے جڑ جاندے سبحان اللہ شک بے شک نسب وچ بھی رشتہ داری ہے پھر اسلام تو بعد رب نے انہاں نو کئی شاناں عطا فرمائی جنہاں وچوں ایک مقام ایسی کہ آپ دی ہمشیرہ حضرت سیدہ ام حبیبہ سلام اللہ علیہا او نبی پاک دی ازواج مطہرات وچوں نے سبحان اللہ یعنی آپ دی بہن نبی پاک دی گھر والی تے مومنہ دی ماں لگی تے ماں دا بھرا جڑا ہوندا ہے او ماموں لگدا ہوندا ہے آپ دی بہن نبی پاک دی زوجہ محترمہ اور مومنہ دی ماں تے امیر معاویہ ایمان والیاں دا ماموں لگدا ہے پھر نعرہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ عظمت و شان سیدنا امیر معاویہ حضرت امیر معاویہ کی لگے ساڈے ماموں چلو اج نانکے خاندان دی گل اسی بڑے عجیب دنیا داری ہے نا اساں مامیا ماما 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 کر کے تھکدے نہیں تے جیڑا دین وچ ماما لگدا سی اونوں انج پیچھے رکھ چھڑے جی جی بالکل او دا ذکر ہی نہیں او دی گل ہی نہیں جی جی اگر او دا ختم بھی دوانے آ 22 رجب نو جی جی تے او بھی حضرت امام جعفر دے نام تے مامے دا نام ہی نہیں لیندے وچ جی بالکل حضرت امام جعفر صادق دا سال ایک جدوں مرضی ختم دعا ہو جاندہ ہے پر امام جعفر صادق دا وصال ہویا 24 شوال نو چھوٹی عید تو 24 دن بعد 23 دن بعد امیر معاویہ دا وصال ہویا 22 رجب نو دن امیر معاویہ دا ختم امام جعفر صادق دا ہونڈیا مامے نو چھڈ کے شیعہ مگر لاگ کے تے پراں دادکیاں والے پاس پہنچ گیا تو سبحان اللہ جی جی بالکل سمجھ آئیے کہ نہیں آئی تو آپ ایمان خال المؤمنین ایمان والیاں دے ماموں لگدے سبحان اللہ کی لگدے نے بولو ایمان والیاں دے ماموں لگدے آپ کاتب وحی بھی نے نبی پاک سرکار دی وحی لکھ دے ہوندے سن حضرت امیر معاویہ سبحان اللہ کی کردے ہوندے سن وحی نبی پاک سرکار دا جنہ بھی کام سی نا کتابت دا اون دے واسطے 10 صحابہ مقرر سن 7 صحابہ باقی کلام لکھ دے سن وہی واسطے پھر 3 بندے مقرر سن انہاں تیناں وچوں ایک حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ سبحان ہن اندازہ لگاؤ کہ وہی خدا جیڑی میرے تیرے پاک مصطفیٰ علیہ تحیت و ثناء تے نازل ہوئی ہے او قیامت تک آن والے ہر فرد بشر دی ہدایت دی ضمانت ہے اللہ تعالیٰ نے اپنی وحی جیسی امانت دی کتابت واسطے امیر معاویہ نے مقرر فرمایا سبحان کڈا دیانت دار ہونا ہے کڈا امانت دار ہونا ہے کڈا سچا بندہ ہونا ہے کہ جنہوں رب سونے نے ایسی امانت محفوظ کرن دی ذمہ داری عطا فرمائی سبحان اللہ توجہ نہیں فرمائی سبحان اللہ آپ کاتب وحی نے پھر اللہ تعالیٰ نے آپ کو ہور بھی شان عطا فرمائی کتابت وحی وچ آپ سرکار دا حال یہ سی
کہ ہمیشہ شیخ عبدالحق محدث دہلوی رضی اللہ تعالیٰ عنہ لکھا مدارج النبوت دے اندر کہ آپ اپنے کان چ نا پین اپنا قلم جیڑی ہے وہ ہمیشہ پا کے رکھ دے. کسی نے پوچھا سرکار کان چ قلم کیوں رکھ دے؟ فرمایا نبی پاک سرکار مینوں سددے نے وہی لکھن واسطے. سبحان اللہ. تے حضور بلان تے قلم میرے کول نہ ہوئے تے قلم لبدیاں مینوں حاضری چ دیر ہو جائے میں کان وچ ہی قلم رکھ لینا تاکہ جدوں سونا مدینے والا بلائے میں دیر نہ کراں فوراً خدمت جا سکوں. سبحان اللہ. بس اے اطاعت دا کیسا جذبہ ہے، عجیب نرالا نہیں. انج دا اطاعت دا جذبہ رکھن والا بندہ ایمان نال دس کنا ایک عاشق ہونا نبی پاک کہ میرے محبوب نو میرا انتظار نہ کرنا پے، اڈیکنا نہ پے حضور نو. حضور فرمان تے میں اوویں حاضر ہو جاواں، اے نہ ہوئے میں پین قلم لبدا رہواں اپنا کانا لبدا رہواں تے حضور نو انتظار کرنا پے جائے. نہ حضور جدوں بلان میں فوراً بارگاہ اقدس دے اندر حاضر ہو جاواں. سبحان اللہ. اچھا آپ سرکار نے 35 لاکھ مربع میل دے اوتے حکومت کی. جنی زمین دے حکومت کی تھی 35 لاکھ مربع میل دے اوتے. روم آپ نے فتح کیتا، قسطنطنیہ آپ نے فتح کیتا، اندلس جنوں آندے ہو بڑے بڑے ملک آپ نے فتح فرمایا. افریقہ آپ نے قبضہ کیتا سی، افریقہ دے جن ممالک ہیں انہاں دے اوتے اسلام دی حکومت نافذ کیتی حضرت امیر معاویہ نے. یہودیاں نو نک راچنے چبایا امیر معاویہ نے. سبحان اللہ. اور ایسے پاک سن کہ سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم انہاں نال پیار بھی بڑا کردے ہوندے سن. ایک اور پیار محبت دیاں گلاں وی چلدیاں رہندیاں نے، پھر نوکراں نال، شاگرداں نال، مریداں نال. توجہ نہیں فرمائی. سبحان اللہ. نبی پاک سرکار نے ایک باری پیغام بھیجا، فرمایا آپ ایک ساتھ بھیجا، فرمایا جاؤ امیر معاویہ نے بلا کے، معاویہ نے بلا کے لے آؤ. سبحان اللہ. وہ گئے، حضرت امیر معاویہ روٹی کھان ڈے. سبحان اللہ. انہوں نے دسیا نہ کہ تمہوں نبی پاک بلایا، دسیا نہ تے اینج ہی واپس آ گئے. تو نبی پاک نو آگے عرض کرتے ہیں حضور امیر معاویہ روٹی کھان ڈے سن. سبحان اللہ. اینا گل کی تے حضور نے پھر تھوڑی دیر بعد فرمایا جاؤ بلا کے آؤ. وہ پھر گئے تھے حضرت امیر معاویہ نے روٹی کھان ڈے. سبحان اللہ. انہوں نے پھر نہ دسیا کہ حضور امیر تمہوں نبی پاک نے بلایا. سبحان اللہ. پھر بھی نہ دسیا، ان جی واپس آ گئے تے آ کے حضور نے عرض کر دیتی سونیا وہ تو روٹی کھان. سبحان اللہ. گل سمجھ آ رہی ہے کہ سبحان اللہ. وہ انہاں دا کام ہے، ساڈا کام سننا سنانا ہے، اپنا اپنا کام کریے. تیسری بار نبی پاک نے پھر بھیجا، وہ پھر آیا دیکھا واپس آ گئے کہ حضور وہ تو روٹی کھان رہے ہیں. نبی پاک نے فرمایا اللہ کرے کبھی رجے ہی ہے. سبحان اللہ. حضرت امیر معاویہ فرماندے نے حضور دا فرمانا کی سی تے بس لفظ ہی پورے ہو گئے کہ اس دن تو بعد میں جنہ بھی کھادا ہے کبھی رجیا نہیں. سبحان اللہ. فرمایا جب کھانا تھوڑی دیر بعد پھر میں جنہ مرضی کھانا رجدا نہیں. سبحان اللہ. کہ آپ واقعی دیہڑی تقریباً 5 باری کھانا کھاتے ہیں. سبحان اللہ. سبحان اللہ. یہ پیار محبت کی گلاں ہوندیاں نے. سبحان اللہ. سبحان اللہ. اے میرے اللہ معاویہ نو ہدایت والا بنا، مہدیہ اور ہدایت دین والا بنا، وحدی بہی اور اے دے صدقے لوگاں نو ہدایت عطا فرما. ایمان نال دسو نبی پاک سرکار دی دعا یہ ہو سکتا ہے حضور دعا منگن تے رب قبول نہ کرے رد کر دے؟ حضور دی دعا حضرت بریلوی کی فرماندے نے، اجابت نے جھک کر گلے سے لگایا، اجابت نے جھک کر بڑھی ناز سے جب دعائے محمد، اجابت کا کرتا انابت کا صحرا، دلہن بن کے نکلی دعائے محمد.
آپ نے دعا فرمائی مولا اس کو ہدایت والا بنا، ہدایت دین والا بنا، اور یہ صدقے ہدایت لوگوں نو عطا بھی فرما۔ تے حضور دی دعا بھی دس دی پئی کہ امیر معاویہ کدی ہدایت تو ہٹ سکدے نہیں ہٹ سکدے۔ اور آپ دی شان ایسی سی کہ آپ مجتہد صحابی نے، سارے صحابہ حضرت امیر معاویہ دے اجتہاد دی دلیل بخاری شریف دے اندر ہے۔ جدوں حضرت عبداللہ ابن عباس نے ایک بندے نے آ کے آکھیا کہ سرکار میں ویکھیا امیر معاویہ وتراں دی ایک رکعت پڑھدے نے، وتراں دی، انہاں فرمایا میاں چپ کر، وہ مجتہد ہے۔ امیر معاویہ کی نے کی مطلب اگر وہ ایک بھی پڑھ دینے تو انہاں کول کوئی دلیل ہونی ہے اپنی۔ مجتہد سمجھ دیو نا، وہ اجتہاد دے درجے والے لوگ، جویں حضرت امام اعظم ابو حنیفہ مجتہد نے، امام مالک مجتہد نے، امام شافعی مجتہد نے، امام اعظم فرماندے نے نماز رفع یدین نہیں کرنا، انہاں دی اپنی دلیل ہے، امام شافعی فرماندے نے رفع یدین کرنا ہے، انہاں دی اپنی دلیل ہے۔ سارے ہی برحق نے، سارے ہی سچے نے، ساڈے سارے ہی امام نے، لیکن پیروی اسی امام اعظم ابو حنیفہ دی کرنے ہیں۔ انہاں دی پیروی دے باوجود دوسریاں نو غلط نہیں کہہ سکدے، یہ نہیں کہہ سکدے کہ وہ جھوٹے نے، وہ غلط نے، نہیں، اسی آنے ہیں وہ بھی حق، وہ بھی بجا نے، لیکن یہ وے کہ زیادہ محتاط، زیادہ اللہ دا پسند تے دنیا وچ مقبول مذہب امام اعظم ابو حنیفہ دا ہے۔ حضرت عبداللہ ابن عباس نے فرمایا یار مجتہد یقین ہے، مجتہد ہے، انہاں دے بارے گل نہیں کرنی۔ آپ سرکار نو اللہ تعالیٰ نے انیاں شاناں نال نوازیا، بہت رتبے عطا فرمائے۔ تو ہم دسیا ہے کہ حضرت فاروق اعظم، حضرت عثمان غنی، حضرت مولا علی، انہاں سارے دے دور دے اندر ملک شام دے حاکم امیر معاویہ رہے ہیں۔ ایمان نال دسو سارے صحابہ وچوں سردار صحابہ چار ہی نے نا، خلفائے راشدین، یہ سارے دے سردار نے نا، تے چوں سرداراں دا اتفاق ہے حضرت امیر معاویہ دے تے، چاراں دا اتفاق ہے امیر معاویہ سرکار دے۔ جدو چاراں سرداراں دا اتفاق ہے، دا مطلب ہے ساریاں دا اتفاق۔ تاں کر کے الاصابہ دے اندر لکھیا ہے فی تمیز صحابہ، فرمایا حضرت امیر معاویہ صحابہ دی سرحد نے، جن نے امیر معاویہ دے اتے برا بھلا بولیا، لان تان کیتی، انہیں سمجھو سارے صحابہ نو برا کیا۔ کیوں سارے صحابہ نے انج برا کیا کہ سارے صحابہ دے سردار تے چار یار نے نبی پاک دے، اور چارے یار انہاں دی دیانتداری، انہاں دی سچائی، انہاں دے عدل و انصاف دے قائل نے، تاں تے ملک شام دا حاکم بنایا ہے۔ تے جے چارے قائل نے تے انہاں نو برا کہن والا سمجھو چاؤں نو برا کہن دیا ہے، تے چاؤں نو برا کہن والا سمجھو سارے نو برا کہن دیا ہے۔ پھر امیر معاویہ کی نے پھر سرحد صحابہ کی نے، بولو صحابہ دی سرحد نے، جڑا انہوں ٹپیا انہیں سارے صحابہ دی عزت نو ٹپیا، سارے دی عزت نو ٹپیا۔ لوگی ٹپ دے کس بانے نال نے پتہ ہے، وہ بھی تھوڑی جی حقیقت کھولا۔ حضرت امیر معاویہ سرکار دی ایک اور فضیلت سنانا، آپ 163 حدیثاں دے راوی ہیں۔ کنیاں حدیثاں دے راوی نے، یعنی حضرت امیر معاویہ سرکار نو اون چون توں کرنا، ان دا مطلب ہے 163 حدیثاں نو چھڈنا۔ ذخیرہ حدیث چوں 163 حدیثاں جڑیاں نے انہاں چوں سانو ہاتھ دھونا پینا، اور جڑی وہ بخاری شریف دی حدیث ہے سناواں۔ ایڈے بد حواس لوگ نے جدو بھابی دے خلاف بول دے نے، اوتھے جڑی دلیل دیندے نے شیعہ دے خلاف بولن لگیا وہ دلیل بھول جاندے نے۔ پھر وہ جڑی حدیث ہے، سونے نبی نے فرمایا من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین انما انا قاسم واللہ یعطی۔ اللہ تعالیٰ جدے نال بھلائی دا ارادہ فرماندا ہے، حضور نے فرمایا انہوں رب سونا دین دی سمجھ عطا فرما دیندا، اور فرمایا اللہ تعالیٰ خزانے دین والا ہے تے میں محمد تقسیم فرمان والا۔
اس حدیث دے راوی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ. کون راوی نے بولو؟ حضرت امیر معاویہ راوی نے. اگے دا حصہ حضور نے فرمایا میری امت دے اندر ایک جماعت ایسی ہوئے گی جڑی ہمیشہ حق دے اتے قائم رہے گی. انہاں نو ذلیل کرن والے کوئی نقصان نہیں پہنچا سکن گے، انہاں نو مخالفت کرن والے کوئی نقصان نہیں پہنچا سکن گے. وہ حق تے قائم رہن گے اور ہمیشہ غالب رہن گے. فرمایا اس روایت اس حدیث دے راوی حضرت امیر معاویہ وہابیاں دے خلاف جدوں آیا ادوں یہ بول لیا انما انا قاسم واللہ یؤتی، اللہ دین والا ہے، نبی پاک ونڈن والے نے. بخاری دی حدیث ہے. جدوں ادھروں آیا ادوں کہ امیر معاویہ چنگا بندہ نہیں سی تے بندہ چنگا نہیں سی تے روایت تے آپے گئی. پیڑے بندے دی حدیث تے مقبول ہی نہیں ہوندی. توجہ نہیں فرمائی جے. پھر ایک بڑی سونی حدیث جیڑی دس دی ہے کہ امیر معاویہ بڑے عاجز بندے ہون گے. حضور نے فرمایا جیڑا بندہ یہ پسند کردا ہے کہ میں جدو لوگاں وچ نکلاں تے لوگ اٹھ کے مینوں ملن تے استقبال کرن تے مینوں سلامہ کرن، فرمایا وہ بندہ اپنا ٹھکانہ دوزخ سمجھے. کتے سمجھے؟ دوزخ سمجھے. کیوں؟ اپنے آپ کو اتنا پسند کردا ہے، اپنی اتنی عزت کرن لگ پیا، اپنے آپ تے ذلیل سمجھیدا ہے، حقیر سمجھیدا ہے. تو وہ سمجھدا ہے کہ دنیا میرے واسطے اٹھے. تے فرمایا وہ دا ٹھکانہ کتے ہے؟ بس وہ جان لے کہ وہ دا ٹھکانہ سمجھو دوزخ ہے. اس حدیث دے راوی بھی حضرت امیر معاویہ نے. انج 163 حدیثاں دے راوی نے. کنیاں حدیثاں دے راوی نے؟ 163 فرمان نبی پاک دے سن کے محفوظ کر کے اگے امت تک پہنچانا ہے. کوئی چھوٹی دین دی خدمت ہے. حضور دی تے ایک حدیث بھی مان نہیں. سن تے پاویں ایک بھی نہ ہوندی ہوئے تے جڑا 163 امت تک پہنچان والا ہے، سنان والا ہے، نبی پاک دا فرمان دین والا ہے، او دا احسان امت دے سکدی ہے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ آپ تے لان تان پتہ کیوں کر دے؟ وہ جی ویکھو جی حضرت امیر معاویہ نے مولا علی نال جنگ کیتی ہے. مولا علی نال کی کیتی ہے؟ حالانکہ یار امیر معاویہ سرکار نے کدوں جنگ کی؟ اصلی قصہ سنو گے تو تسی حیران ہو جاؤ گے. جنگ نہ تے مولا علی نے کیتی ہے امیر معاویہ نال، نہ امیر معاویہ نے کیتی ہے مولا علی نال. وہ تو ایک غلط فہمی سی. جنگ کرنے والے وہی شیطان سن جڑے امام حسین نو بعد شہید کرنے والے نے. جنگ کران والے وہی شیطان سن جڑے امام حسن سرکار نو تانے مارن والے نے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جدو خلیفہ بنے نا، ایک بڑا وڈا شیطان بندہ سی عبداللہ ابن سبا. انہیں لوگاں دے اندر رافضیت دا بیج بونا شروع کر دیتا. پہلا یہودی سی، بعد نا دا مسلمان ہویا. مسلمانہ فتنہ برپا کرنا واسطے انہیں لوگاں دے کناں پھوکا مارنی. او دا انداز تبلیغ بڑا سی. اگر تینوں حضرت عثمان غنی نال کوئی شکایت ہے، اگر تیرے کول مولا علی دے واسطے ایڈی کوئی دلیل ہے تے تو سیدھا کھڑا ہو تے لوگاں وچ اعلان کر. پر انہیں جگہ تے ہے نہیں سی. انہیں ویکھنا ہے بندیاں وچ کون ہے جدا موٹا دماغ، موٹا دماغ بندہ بھولا لائی لگ جیڑا گل تے لگ جائے گا. انہیں بندیاں اج کان کر تینوں ایک گل دساں. کی گل ہے؟ رات نو میں اللہ تعالیٰ نو خواب وچ ویکھیا. تو لوکاں نوں دس دینا، میں تینوں نہیں دسنا. یہ دسن والی گل ہی نہیں، یہ عام گل ہے ہی نہیں. بندے نے پریشان ہونا یار خدا نے انہوں کی آکھیا پتہ تے کریے. نہیں تینوں دسنا، تو لوگاں نوں دس دینا. تے یہ گل عام کرنے والی نہیں، خاص تینوں میں اپنا خاص بندہ سمجھیا تاں میں تینوں دسیا ہے. پر نہیں تینوں تو رہن دے. وہ بندے نے کہنا نہیں سرکار میں نہیں کسی نے دسدا. بابا جبا کبا پا کے رہندا سی، پگ شگ رکھ کے. تانوں پتہ ہی ہے ساریاں بیویاں میک اپ کردیاں نے. خسرا ذرا بہتا کردا ہے تاکہ لوگاں نوں شک نہ پے جائے. وہ بھی پھر انج بن کے رہندا سی مسلماناں وچ کہ شک نہ پے مسلماناں نوں کہ اندا بندہ ہے. بڑا بزرگ بن کے رہنا انہیں ماحول شول بنا کے. ہاں نہیں جناب دسو تسی گل کی؟ انہیں کہنا میں اللہ تعالیٰ نو خواب وچ ویکھیا. اللہ تعالیٰ نے فرمایا خلافت میں نبی تو بعد علی دی رکھی سی. اے وچ پتہ نہیں ابو بکر عمر عثمان کتھوں آ گئے نے. یعنی ان خدا نوں نہیں پتہ وچوں کتھوں آ گئے نے. انجوں نے کر کے لوگاں دے دماغ. کسی نو آکھنا یار راتی مینوں خواب وچ اللہ نے دسیا. کی دسیا؟ رہن دے یار.
تو لوگوں کو دس دیں گا پتہ سی جی خلیفے نو پتہ لگ گیا تو چھتر پہن گے اسلام دی حکومت یار اللہ تعالیٰ آیا مولا علی دی شکل ہے تے رب نے مینوں فرمایا کہ یاد رکھ لے میں ہی علی ہاں تے علی میں ہی ہاں ہور کچھ نہیں باقی سب جھوٹ کسی نے انہیں آکھنا خواب وچ خدا آیا انہیں آکھیا میں جبریل بھیجیا سی علی ال وہ آ گیا نبی ال میں تے علی نو نبی بنانا سی تے محمد پاک نبی بن گئے نے یعنی رب دی بھی سمجھوں باہر کس ہے تے ایڈا وڈا انقلاب آ گیا کہ نبی علی نو بنانا سی تے بن نبی پاک گئے نے تے رب نو پتہ بھی نہیں لگا ان جو نے لوگاں دے ذہن خراب کیتے آخر ایک طبقہ کھڑا ہو گیا جنہاں نے دعویٰ کر دیتا کہ عثمان غنی خلیفہ نہیں ہونے چاہیے مولا علی خلیفہ ہونے چاہیے نے انہاں نو برطرف کیتا جائے اور مولا علی سرکار نو تے بٹھایا جائے تخت دے اوتے طرح طرح دے الزامات عائد کرنے شروع کر دیتے حضرت عثمان غنی پاک دے اوتے جدا یہ نتیجہ نکلیا کہ حضرت عثمان غنی سرکار دے گھر دا محاصرہ کر لیا گیا 40 دن تک آپ نو بے آب و دانا رکھیا گیا 40 دنوں تو بعد انہاں 40 دنوں صحابہ کرام فرماندے سن آپ نو عرض کردے سن اے خلیفہ جی حکم کرو اسی انہاں دی گردناں لا دئیے جڑے شرارت پھیلان والے نے حضرت عثمان غنی نے فرمانا میں سونے نبی جس شہر وچ آرام فرما رہے نے میں اس شہر وچ قتل و غارت نہیں ہون دیاں گا میں ایتھے جنگ دی اجازت نہیں دے سکتا سرکار پھر تسی خلافت چھڑ دے اور رولا مک جائے گا آپ نے فرمانا نبی پاک نے مینوں فرمایا سی عثمان رب تینوں قمیض پوائے گا لو دنیا چاہے گی اس قمیض نو لانا تو کرتا لانا نہیں پھر فرمایا وہ خلافت علیہ کرتا ہے میں نہ خلافت چھڑ سکنا وا نہ مدینے شہر قتل قتال دی اجازت دے سکنا وا اخیر انج ہویا اے اوہی کوفی شیطان سن کچھ مصر دے بلوائی سن سارے اپنے آپ نو شیعان علی کہنے والے اس ویلے تک حضرت عثمان غنی پاک نو شہید کر دیتا گیا جدوں آپ نو شہید کر دیتا گیا آپ دی زوجہ محترمہ سن جنہ دا نام سی بی بی نائلہ پاک سلام اللہ علیہ وہ بھی حضرت عثمان غنی بنو امیہ دے سن بی بی پاک جدوں اگاں ہویاں چھڈان واسطے تے انہاں دیاں انگلاں شریف کٹیاں گئیاں انگلاں شریف کٹیاں گئیاں کپڑیاں دے تے بھی خون لگا بی بی پاک دیاں انگلاں شریف تے کپڑے خاندان والیاں نے حضرت امیر معاویہ نو بھیج دتے دمشق دے اندر ملک شام وچ کہ ویکھو جی نبی پاک دے شہر وچ دن دیہاڑ خلیفہ وقت نو نالے شہید کیتا جاندا ہے نالے بیبییاں دے اوتے ظلم ہون لیا ہے ادھر حکومت دی باغ ڈور مولا علی سرکار نے سنبھالی حضرت امیر معاویہ سرکار نے فرمایا کہ او جڑے تواڈے لشکر منافق رلے نے عثمان غنی نو قتل کرن والے آپ دی شہادت دے ذمہ دار فوراً قصاص قتل عثمان لیا جائے بدلہ لیا جائے قاتلاں نو جڑا قتل کر دیتا جائے حضرت مولا علی سرکار نے فرمایا حالات والے ساتھ نہیں دیندے وچے ہی تے منافق رلے پئے نے حکومت دا نظام مستحکم کر لئیے پھر بدلہ بھی لے لیں گے حضرت امیر معاویہ ملک شام میں چلے حضرت مولا علی سرکار مذاکرات کرنے واسطے کہ بہ کے گل بات کر لینے ہیں تصفیہ ایک گل دے اوتے کر لینے ہیں جدو جمع ہوئے شام دا ویلا ہو گیا سی قریب دا فرمایا تسی بھی آرام کرو سفر دے تھکے ہو اسی بھی آرام کرنے سفر دے تھکے ہیں تے صبح اٹھ کے گل کریں گے ان سارے سو گئے پر انہاں نو نیندر کیویں آئے جنہاں نو سویرے یا مہینے بعد موت نظر آن ڈئی سی آج تک تو اپنے آپ نو آندے سن شیعان علی ہن وہ جڑا شیطان سی انہیں چونڈی پوری ایک نام مرادہ ستا پہ ہے بے وقوفہ جے سویرے گل منی گئی امیر معاویہ دی تے سویرے ہی مرے جے گل منی گئی حضرت مولا علی دی تے مہینے بعد مرے آ جا کے مرنا تے آپا ہی ہے نا یار کچھ سوچو کچھ حال کڈو انہوں نے کہا کی کریے ایک شیطان بولیا انہیں کہا دو میں لشکر ستے پہ نے آپ دوواں دے اندر جا کے تھے قتل و غارت شروع کر دینے ادھر آکھاں گے علی پاک نے فرمایا انہوں مار دیو ادھر آکھاں گے امیر معاویہ نے فرمایا انہوں قتل کر دیو تے آپ جنگ شروع ہوئے گی تے آپس وچ ہی پے لڑن گے اپنا آپ تے بچاؤ وچوں
انہاں شیطاناں نے جناب یہ کام کیتا، اٹھے جاگے ادھیاں بندیاں نے جڑا حضرت عثمان غنی پاک دے لشکر نو شہید کرنا شروع کر دیتا تے نال اے آوازاں دین کہ مولا علی نے فرمایا انہاں نو وڈ دیو، انہاں نو اے خلیفے دی گل ہی نہیں مندے، تے ادھر حضرت مولا علی سرکار دے لشکر والیاں نو شہید کرنا شروع کر دیتا تے کہن حضرت امیر معاویہ نے فرمایا اے ساڈا مشورہ ہی نہیں مندے، اے ساڈے خاندان دا بدلہ ہی نہیں لیندے، انہاں نو وڈ دیو، انہاں نو قتل کر دیو، انہاں نو انج انہوں نے مارنا شروع کیتا۔ وہ جڑے اٹھے ہر کسی نے تلوار پھڑن تو جان بچان تو سوا چارہ ہی نہیں سی، آپس سے پوچھدا دسدا کون کہ بھائی کی ہویا تانوں؟ وہ انجی صبح ہو گئی، انجی جنگ چل دی رہی، کئی دن جنگ چل دی رہی، سینکڑا مسلمان شہید ہو گئے دے اندر، بڑے قرآن دے قاری شہید ہوئے اس جنگ دے اندر۔ نتیجہ کی نکلنا سی، ایک دوسرے نو غلط فہمی اس درجے دی پائی گئی کہ ایک دوسرے نو پوچھے کون ہوں، انہاں دے واسطے تے گل سامنے سی کہ یار ایڈا ظلم امیر معاویہ کھنڈے نے بندے مار دے ستے پیا نے، کریے کی؟ حضرت عائشہ پاک نو لیندا گیا کہ ماحول کتے سدھرے، آپ پورے پردے دے اندر تشریف لے آئیاں۔ بزرگ فرماندے نے آپ ساری زندگی روندیاں رہیاں کہ کاش میں اس دن گھروں باہر نہ نکل دی۔ آپ تشریف لے آئیاں صلح امت واسطے، خیر خواہی جان نثاران مصطفیٰ دے واسطے آپ دی سواری آئی، لیکن جنگ کون روکے؟ مولا علی سرکار نو ایک ترکیب آئی کہ جنگ روکن دے ایک ترکیب ہے، ایک دوجے نے پوچھئے دسیے کہ ایتھے تے اگ بلی پئی ہے دوواں پاسے تے چلو آپس وچ ایک دوجے دے خون دے پیاسے ہوئے نے نا، اے ماں تے ساریاں دی سانجھی ہے تے چلو انج کرنے ہاں اما عائشہ دی اونٹنی نو نقصان پہنچانے ہاں، جدوں اونٹنی دے تے حملہ ہوئے گا تے ساریاں دے کلیجے نو ہاتھ پہ جانے کہ ہائے ہوئے ساڈی ماں نو کنے، تے پھر گل جنگ چھٹے گی تے کو بہ کے گل بات کرن دا صلح صفائی دا موقع بھی بنے گا، انج تے بس مار دا آڑی ہے، پھڑ لو مار دو انج ہو گیا، انج ہی کیتا گیا۔ عائشہ پاک دی اونٹنی دے کھچاں وڈیاں گئیاں، جدوں کھچاں توڑیاں اونٹنی ڈگن لگی تے سارے جنگ چھڈ کے تے اس پاسے ہو گئے پہ آیا کنے کیتا ہے خبردار ہے، جنگ رک گئی، منصوبہ کامیاب ہو گیا۔ گل بات ہوئی، وہ نہ آخیا تساں جنگ شروع کی تھی، وہ آخر اسی ستے تھا تساں مارنا شروع کیا تھا، آخر تساں مولا علی سرکار نو پوچھا کہ حضور تے جڑے انے بندے مر گئے نے، فرمایا قتل آیا و قتل معاویہ فی الجنہ، میرے پاسے آلے تے امیر معاویہ دے پاسے آلے دوویں پاسے جڑے مقتول نے سارے جنت دے اندر داخل ہون گے۔ کیوں؟ اس واسطے کہ جیڑے بھی شہید ہوئے نے غلط فہمی اچھی شہید ہوئے نے تے منافقان دی شرارت سی، منافقان دی شرارت سی۔ ہن اندازہ کر حقیقت حال ہے، صدقے جاواں اس کالی عقل والے کالے جھنڈے والے تو جیڑا پہلا امیر معاویہ نو مولا علی دا دشمن آکھے تے پھر اما عائشہ دا دشمن مولا علی نو آکھے تے ثابت کرے کہ ایک دوسرے نو مارن تے لگے سن سارے۔ وہ نام مرادا وہ بزرگ آپس نہیں سن لڑن رہے، تیرے پیو دادیاں نے اتنے شیطانی کی تھی، وہ جڑے شیعہ نے علی سن اپنی جان نو بچان واسطے تے تماشے کرن رہے سن۔ وہ جدوں انہوں نے ویکھیا کہ انہاں دی تے پھر صلح ہو گئی، حضرت عمر بن عاص حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہما مقرر ہو گئے ثالث، انہوں نے فیصلہ کر دیتا، مسالت ہو گئی، انہوں نے سوچا لے پھر مارے گئے، وہ پھر خارجی بن گئے، انہوں نے مولا علی دے فتویٰ لا دیتا۔ یہ جدوں مچھاں داڑھی نالوں ودھن لگ دیاں نا ادوں یہی حال ہوندا ہے، کئی مرید آندے نے پھر سانو قرآن بہتا سمجھ آ گیا پیر نال، وہ پھر جڑے شیعہ نے علی سن انہوں نے دعویٰ کر دیتا، انہوں نے کہا مولا علی تو مشرک ہو گئے نے۔ کیوں جی تساں کیڑا قرآن پڑھ لیا؟ آخر جی اللہ دے قرآن وچ آیا ہے ان الحکم الا للہ، فیصلہ تے اللہ دا ہوندا ہے تے انہاں نے ابو موسیٰ اشعری دا مان لیا ہے تے عمر بن عاص دا مان لیا ہے، تو لہٰذا مولا علی تے مشرک ہو گئے نے، لو گل کرو جی۔ حضرت عبداللہ ابن عباس گئے، انہاں نال مناظرہ کیتا، جنہاں نو توبہ نصیب ہوئی، مولا علی نے باقیہ نال جنگ کیتی، قتل کیتا، جڑے بچدے سن انہاں نو اپنے دور حکومت دے اندر حضرت معاویہ پنج دے رہے،
ہن اصل دے اندر جڑے کوفی سن یہ ہوئی شیعان علی سن، یہ ہوئی ساری شرارت قتل عثمان دی کرن والے، یہ ہوئی فضیلت مولا علی دا جھوٹا دعویٰ لوگاں دے اندر یہ دی ہوا پھیلان والے، یہ ہوئی لوگ سن جڑے جنگ صفین تے جنگ جمل دے ذمہ دار سن، یہ ہوئی وہ لوگ سن جڑے ہزاراں لوگاں دے قاتل سن، یہ ہوئی وہ لوگ سن پہلا شیعان علی دے رنگ دے اندر اپنی جان بچان واسطے پہلا محبت علی حضرت عثمان غنی دے اوتے لعن تان کرن والے، پھر اپنی جان بچان واسطے سینکڑا مسلماناں نو شہید کران والے، پھر اپنی جان بچان دے واسطے مولا علی سرکار دے اوتے شرک دا فتوی لا کے خارجی کہلان والے انہاں کوفیاں دے پیو دادے سن، یہ ہوئی کوفی سن۔ انہاں نو پھر وٹ سی امیر معاویہ نال، کیونکہ پنج تے ساری کڑائی سی امیر معاویہ نے۔ حضرت مولا علی سرکار تے تھوڑا تحمل دا مظاہرہ فرما رہے سن، تھوڑی تاخیر فرما رہے سن۔ امیر معاویہ سرکار نے چنگی پنج کڑائی انہاں دی اور خوب کٹیا انہاں دے پیو دادیاں نو، انہاں نو سن پورے غصے۔ امیر معاویہ سرکار تے او دا اندازہ تسی ایتھوں لا سکدے ہو، جدو 40 ہجری دے اندر حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نال صلح فرما لئی، فرمایا لو مدینے والی خلافت بھی تسی سنبھالو۔ حضرت امام حسن نو کوفی آندے سن تسی جنگ کرو امیر معاویہ دے نال تے اسی تواڈے نال 40,000 بندہ آپ دے فوج دے اندر سی۔ 40,000 بندہ اندازہ لاؤ بڑی فوج ہوندی ہے، 40,000 بندہ پہاڑاں وانگر آپ دی فوج نظر آندی سی، تے آندے سن لڑو امیر معاویہ نال، کیوں؟ ساڈے پیو دادیاں دی پنج کڈی ہے تے لڑو انہاں نال۔ حضرت امام حسن سمجھ گئے کہ انہاں بے وقوفاں دی گل تے لگ کے جنہاں میرے باپ نو بھی قتل کیتا، مولا علی سرکار دے قاتل بھی تے کوفی سن تے اے میرے باپ دے وفادار نہیں سن، تے میں انہاں دی گل تے لگ کے ایک مسلمان نال لڑاں، امیر معاویہ نال لڑاں تے میں تے امت دا قتل کراواں گا ناجائز۔ آپ نے صلح فرما کے مدینے والی بادشاہی بھی حضرت امیر معاویہ نو دے چھڈی، پھر ساری بادشاہی یک مشت حضرت امیر معاویہ کو لا گئی۔ آپ حاکم بن گئے ساری بادشاہی دے، بادشاہ بن گئے۔ پھر آپ سرکار حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جویں جویں وقت گزردا گیا حضرت امام حسن پاک سرکار رضی اللہ تعالیٰ عنہ دا وصال با کمال ہویا۔ حضرت امام حسن نو کوفی بڑے خط لکھ دے رہے، ادو بعد صلح تو بعد کوفیاں آکھیا کہ امام حسن نو کوفیاں آکھیا پہلے نمبر تے انہاں آکھیا تساں مومناں نو ذلیل کر دیتا، اے پہلے دن تو ہی اپنے آپ نو مومن آنے انہاں نو، تو مومناں نو ذلیل کر چھڑیا حسن، اسی تو دے بخیے ادھیڑ دینے سن، تو سانو ذلیل کر دیتا ہے۔ پھر خط لکھ دے سن سرکار اسی دی امامت کوئی نہیں مندے، اسی بے امام ہاں، تسی مدینے شریف تو واپس آ جاؤ تے ساڈی امامت سنبھالو، اسی تواڈے ہاتھ بیعت کرنے ہیں، اسی تانوں ہی خلیفہ مننے ہیں۔ طبرانی کبیر دی حدیث ہے، یزید بن اسم راوی نے فرماندے نے میں ویکھیا امام حسن سرکار نے اپنے خادم نو فرمایا وہ فلانی ٹوکری لے گیا، او دے بڑے سارے خط پئے سن، آپ نے انہاں نو پانی وچ پا کے سیاہی مٹا چھڈی، پوچھیا حضور اے کادے خط نے؟ فرمایا اے انہاں بے وقوفاں دے خط نے جڑے حق آپ سمجھدے نہیں تے سانو قائم نہیں رہن دیندے، میں تے انہاں دی شرارت وچ نہیں آیا، مینوں ڈر ہے کہ میرا بھرا حسین کتے انہاں دے دھوکھے چ نہ آ جائے۔ آپ نے انہاں دے خطاں دی سیاہیاں مٹا چھڑیاں امام حسن پاک نے، تے ساری زندگی بیعت کیتی رکھی حضرت امیر معاویہ سرکار دی۔ جدوں امام حسن پاک سرکار صلح فرمائی ہے نا، امام حسین پاک ادوں بھی راضی نہیں سن، امام حسین پاک ادوں بھی فرماندے سن نشدتک اللہ ان تصدق احدوثت معاویہ احدوثت معاویہ و تکذب احدوثت علی، میں تانوں قصبیہ گل ہے، میں تانوں آنا پیا تسی اپنے باپ دی گل بھول گئے ہو تے امیر معاویہ دے مشن تے ٹر پئے ہو تے صلح نہ کرو۔ حضرت امام حسن نے فرمایا اسکت فانا اعلم بالامر منک، تسی چپ رہو میں تواڈے نالوں بہتا جاننا۔ اے اوہی نے جنہاں نے ساڈے والد گرامی نو قتل کیتا، انہاں دا کوئی اعتبار نہیں۔
حضرت امام حسین پاک نو ادوں بھی البدایہ دی روایت دے اندر ہے کہ امام حسن پاک نے اتنے تک فرمایا کہ اگر تسی مندے نہیں نا تو میں تانوں ایک کمرے بند کراں گا، پھر انہاں نال صلح کر لاں گا، پھر آ کے تانوں اس کمرے جو باہر کڈ لاں گا۔ پھر امام حسین پاک خاموش ہو گئے کیونکہ امام حسن وڈے بھرا سن، لیکن کوفی جڑے شیطان سارے بدماش ہی ایڈے سن، سرکار اسی تواڈے مومن ہاں، اسی مومن ہاں تواڈے۔ جدوں حضرت امام حسن پاک دا وصال ہویا، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے اعلان فرمایا کہ میرے تو بعد ولی عہد یزید ہوئے گا 50 ہجری۔ کون ولی عہد ہوئے گا؟ یزید میرا پتر جڑا نا میرے تو بعد ولی عہد ہو جائے گا۔ ہن ایک پاسے وے شان تے فضیلت او دے وچ امام حسن تے امام حسین حضرت امیر معاویہ سرکار نالوں بھی افضل اور اعلیٰ نے، افضل نے، اعلیٰ نے۔ مسئلہ ہے کہ افضل بندے دے ہوندیاں گھٹ شان والا بادشاہی کر سکتا ہے کہ نہیں کر سکتا؟ اہل سنت دے اصول دیاں کتاباں لکھیا ہے کہ افضل دے ہوندیاں اگر کوئی ہور مصلحت ہوئے تے پھر گھٹ شان والا بھی بادشاہی کر سکتا ہے اگر کوئی مصلحت ہوئے۔ تاں کہ حضرت امیر معاویہ نے یزید نو اگرچہ امام علی مقام دی شان زیادہ سی تے یزید نو آپ نے بادشاہ بنا چھڑیا۔ او دی وجہ یہ سی کہ جائز ہے گھٹ شان والا کسے وجہ تو بادشاہ مقرر کر دیتا جائے تے یہ جائز ہے، اگرچہ افضل اور اعلیٰ اے وے کہ زیادہ شان والا ہی بادشاہی دا حقدار ہے۔ حضرت امیر معاویہ سرکار نے مقرر کر دیتا یزید۔ شرح عقائد نصفیہ دے اندر لکھیا ہوا ہے، ٹھیک ہے۔ حضرت امیر معاویہ سرکار نے جدو یزید دی بیعت دا اعلان کیتا اس ویلے باقیاں لوگاں نے تے بیعت کر لی۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبد الرحمن بن ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے انکار کر دیتا۔ وجہ کی ایتھو ایک گل سمجھنا، ہن سمجھن والی گل آ گئی کہ حضرت امیر معاویہ نے یزید نو مقرر کر دیتا ہے، ولی عہد بنا لیا، میرے تو بعد یہ ہوئے گا۔ امیر معاویہ نبی پاک دے صحابی ہے کڈے دیانتدار نے کہ اللہ تعالیٰ دے پاک نبی نے انہوں وحی لکھن واسطے رکھے ہے، انہاں دی ہمشیرہ دا رشتہ اپنے واسطے قبول فرمایا۔ اے انہاں دی ذات دی دیانت دی بہت بڑی دلیل ہے۔ حضرت امیر معاویہ نے جدو یزید نو مقرر فرمایا، 5 بزرگاں نے انکار کیتا۔ عبداللہ ابن عمر نے فرمایا کہ جدو لوگ ہی کرن گے میں بھی کر لوں گا۔ واقعی جدو لوگاں بیعت کر لی آپ نے بھی کر لی۔ عبداللہ ابن عباس سرکار نے بھی بعد بیعت کر لی۔ عبد الرحمن بن ابو بکر جڑے سن انہاں پہلا انکار کیتا پھر فوت ہو گئے، ٹھیک ہے۔ حضرت عبداللہ ابن زبیر نے آخر دم تک یزید دی بیعت نہیں کی تھی۔ پیچھے رہ گئے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ سرکار دا معاملہ یزید دی بیعت تو انکار 5 بندے کر رہے ہیں، لیکن ایک بندے نے بھی کیوں نہیں بیعت کی تھی، او دی وجہ کی دسی ہے، یہ گل سمجھن والی ان دے اوتے حوالے پیش کراں۔ کیوں جی تہاڈا دل ہوئے گا؟ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، بخاری شریف دی روایت ہے، حضرت عبد الرحمن بن ابو بکر نے فرمایا کہ یار اسلام دے اندر انج ہوندا ہے کہ جدو خلیفہ فوت ہوندا ہے پھر کوئی اہل ویکھیا جاندا ہے، قابلیت ویکھی جاندی ہے، اہلیت ویکھی جاندی ہے تے انہوں نائب تے خلیفہ بنایا جاندا ہے۔
تے امیر معاویہ سرکار نے اپنے پتر یزید نو بنا چھڑیا ہے کہ پیو مرے تے پتر بادشاہ بنے. یہ ساڈے اسلام دی سنت نہیں، یہ تے کیسر تے کسرا دی سنت ہے. ٹھیک ہے، تو لہذا اسی بیعت نہیں کرتے کیونکہ کیسر کسرا دا طریقہ ہے. یہ نبی پاک دے خلفائے راشدین دا طریقہ ہی نہیں، انہاں دی سنت ہی نہیں. آپ دی دلیل ہے سی، آپ سمجھ دے سن کہ ان جائز ہی نہیں. حضرت امیر معاویہ سرکار بھی سمجھ دے سن کہ سنت اسلام اچ یہ نہیں، مگر میں چاہنا کہ ساری بادشاہی ایک مٹھ جی میں چلن رہی ہے ایویں ہی چل دی رہے، کوئی فتنہ فساد نہ ہوئے. بنو امیہ دی حکومت قائم ہے، کئی سالاں تو ان چل رہی ہے. امام حسن نے بھی صلح فرما کے ساڑھے تے اعتماد فرما لیا ہے، تے چلو ادھر ہی چل دے رہے. امام حسین افضل ضرور نے پر انہیں ادھروں نظام چلن رہا تے چل دا رہا. آپ نے یزید نو مقرر فرما چھڑیا کیونکہ کوفی جڑے سن بڑے شیطان سن. حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اسی بیعت یزید دی نہیں کر دے. کیوں جی نہیں کر دے؟ آپ نے فرمایا یزید وہ بندہ ہے، یہ البدایہ والنہایہ لکھیا ہے جلد نمبر 8 صفات و مخرج الحسین الی العراق. آپ نے فرمایا یزید وہ بندہ ہے جنہوں اسی چنگی طرح جاننے ہیں، لا عزم لہو ولا مروہ، یہ دے اندر پختہ فکری نہیں، وہ کندی پکی سوچ ہوئی ایک گل کرنی ہو دے تے ڈٹ کے بہ رہنا نہیں. یہ چڑی مگر اے گل کیتی پھر جھٹ بعد پھدک کے وہ سوچ لیا، پھر وہ مشورہ سوچ لیا، پھر وہ مشورہ سوچ لیا، کسی ایک گل دے اوتے ٹک کے نہیں رہندا. اور یہ دے مروت بھی نہیں، یہ دے وچ مروت دی مثال ان سمجھو کہ جدوں کوئی بندہ قسم توڑ دے ادوں کفارے دے اندر کپڑے دینے پیندے نے مسکیناں نوں. ہدایہ شریف دے اندر لکھیا ہے کہ شلوار دے نال دھوتی دے نال کرتا بھی دینا پینا. شلوار دے نال جنہیں کلی شلوار دیتی وہ دا کفارہ پورا نہیں ہونا. کیوں کہ کلی شلوار پا کے پھرنا بے مروتی ہے، کلی شلوار پا کے پھرنا. لیکن انہوں کوئی فسق و فجور نہیں آکھے گا. کلی شلوار کسی نے پائی کرتا ہوتے نہیں پایا تو کوئی نہیں آکھے گا کہ یہ بندہ فاسق ہے. کہہ سکنے ہیں نہیں، اسی آپ کئی بار یہ نہیں کرنے کلی شلوار پا کے پھرنے تو کرتا نہیں ہوں اس ویلے. تے کلی شلوار پانا کرتا نہ پانا ہے کوئی فسق و فجور چوں، یعنی اینو آندے نے مروت تے بے مروت. امام عالی مقام نے فرمایا بے مروت جا بندہ ہے تے نالے کی ہے یہ دے پختہ فکری نہیں. بادشاہ ہونا چاہیے جڑا پختہ فکر ہوئے. بعض صحابہ نے آکھیا کہ اے دی شان کاٹے افضل بندے جدو امت دے بزرگ جلیل القدر موجود نے تے پھر یزید کون ہوندا حکومت کرن والا؟ حکومت ہو کرن جڑے جلیل القدر تے بزرگ آدمی بیٹھے نے امت دے. ہر ایک دی اپنی حضرت امیر معاویہ سرکار دی اپنی دلیل سی، وہ بھی مجتہد سن. انہاں دلے سوچیا اتفاق رہے گا، اینج نظام چلتا رہے گا، کوئی خرابی واقع نہ ہوئے. حضرت امام حسین نے سوچیا کہ اے بے مروت جہا بندہ ہے، پختہ دی سوچ نہیں ہے، تے بادشاہی تے بیٹھے گا تے جی سوچ ہی کچی ہوئے وہ تے تھان تھان تے ڈولے گا تے کھچا مارے گا. حضرت عبد الرحمن بن ابو بکر نے سوچیا کہ اے جناب کیسر کسرا والا کام ہو گیا ہے، سنت خلفائے راشدین اور سنت مصطفی نہیں، لہذا سے اتفاق نہیں کر دی. یہ انہوں نے بیان کرن دی وجہ سے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ وہ کوفیاں دا پرانا کام، انہاں نو پیڑاں اٹھ دیاں سن، کدی ادھروں وجدی سی، امیر معاویہ نے ادھروں بھی ماری سی، امیر معاویہ نے ادھروں بھی ماری سی، امیر معاویہ نے ساڈا سر بھی پنیا سی، دادا کٹیا سی، نانا ماریا سی، ابے نو پھڑیا سی. انہاں نو پیڑاں اٹھ دیاں رہندیاں سن. انہاں امام حسین نو خط لکھنے شروع کر دیتے. یہ سمجھ گئے کہ انہاں ادھر حضرت امیر معاویہ نہیں رہے، ادھر حضرت حسین کلے نے. انہاں خاطر سرکار اسی بے امام ہاں، تسی مہربانی کرو تے ساڈے وال تشریف لے آؤ، اسی تواڈے ہاتھ تے بیعت کران گے، تانوں اپنا خلیفہ مناں گے، تسی ساڈے اوتے حکومت کریا جے. اے یزید یزود نو اساں حاکم کوئی نہیں مندیا. اچھا جی، آپ نے مسلم بن عقیل سرکار نو بھیجیا بھی تسی جاؤ، جا کے حالات معلوم کرو، جائزہ لو، سانو دسو تے پھر اسی آ جاں گے. آپ دے دل شریف چ سی کہ اساں صحابی رسول ہاں، امت دے افضل لوگ ہاں،
جویں اساں نبی پاک دا حکم مخلوق تے نافذ کر سکنے ہیں ایویں یزید دی صلاحیت نہیں تے چلو اے کوفے والے اودے تے مطمئن نہیں سانو پہ بلاندے نے اساں اوتھے جا کے تے جو نبی پاک دا دین سمجھیا ہے او دے مطلب او دے مطابق خدا دا فیصلہ امت مصطفیٰ تے نافذ فرما دیاں گے صرف اینا ارادہ شریف سے آپ کربلا شریف وال جدو ٹرن لگے نے آپ نو نبی پاک دے جلیل القدر صحابہ نے روکنا تے منع کرنا شروع کر دیتا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے حسین نہ جاؤ کربلا والے پاس حضرت عبداللہ ابن عمر نے فرمایا تسی کربلا وال نہ جاؤ حضرت عبداللہ ابن عباس نے روکیا فرمایا کربلا وال نہ جاؤ حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے روکیا فرمایا تسی کربلا وال نہ جاؤ کئی صحابی جلیل القدر انج آپ نو واری واری روک دے رہے کہ جناب تسی ادھر دا ارادہ نہ فرماؤ عبداللہ ابن عمر البدایہ ون نہایا جلد نمبر 8 صفحہ نمبر 229 ہن میں ایک ایک دی عبارت پڑھ کے سنانا کہ انہاں نے امام حسین سرکار نو آکھیا کی سی صفحہ نمبر 229 دے ہوتے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن عباس کا پہلا سنانا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا سنیا ہے تسی جا رہے ہو اے چاچے دے پتر کدھر جا رہے ہو حضرت حسین نے فرمایا اے میرے پتریر انی میں ہوں نہیں روک سکتا تسی روک سکتے ہوتے انی اتخوف علیک فی هذا الوجه الہلاک میں سمجھنا کہ رکنے چ ہلاکت ہوں ان اہل العراق قوم غدر فلا تغترن بهم آپ نے فرمایا حضرت عبداللہ ابن عباس نے فرمایا تسی رک جاؤ میں ڈرنا کہ تواڈے جان وچ ہلاکت ہے تسا رک جاؤ میں ڈرنا کہ تواڈے جان وچ کی ہے ہلاکت ہے عراق والے قوم ایسی قوم نے جڑے دھوکے باز نے غدار نے آندے کچھ نے کر دے کچھ نے فلا تغترن بہم انہاں دے دھوکے وچ نہ آؤ تسی اقم فی ھذا البلد اس شہر وچ ٹھہرے رہو آپ نے یہ بھی فرمایا امام حسین نے فرمایا یارو میں نے خط لکھ رہے ہیں بار بار بلا رہے ہیں حضرت عبداللہ ابن عباس نے فرمایا کیا انہوں نے اپنے بادشاہ نو قتل کر دیتے یا بادشاہی تو لا دیتے جے تے انہوں نے اپنے بادشاہ نو لا چھڑے تے پھر تو انو آندے نے کہ اسی بے امام آتے تسی آ جاؤ پھر تو تسی جاؤ تے جے انہوں دا بادشاہ جو اتے ہی بیٹھا ہے تے انہوں نہیں اولاندے تے تو انو ساتھ دینے تے پھر سمجھو او شرارت واسطے صدن ڈے نے کوئی مقصد انہوں دا نیک نہیں یہ حضرت عبداللہ ابن عباس نے فرمایا حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے لفظ نے کہ وَإِن كَانَ أَمِيرُهُمْ حَيًّا وَهُوَ مُقِيمٌ عَلَيْهِ قَاهِرٌ لَهُمْ وَعُمَّالُهُ تَجْبِي بِلَادَهُمْ فَإِنَّهُمْ إِنَّمَا دَعُوكَ لِلْفِتْنَةِ وَالْقِتَالِ وَلَا آمَنُ عَلَيْكَ أَن يَسْتَنْفِرُوا إِلَيْكَ النَّاسَ وَيُقَلِّبُوا قُلُوبَهُمْ عَلَيْكَ فرمایا انہاں دے دل پھر جان گے تواڈے سدن تو بعد اپنے خطاں تو ناسا نہ ہونا دھوکے باز نہ ہونا یہ حضرت عبداللہ ابن عباس نے فرمایا حضرت عبداللہ ابن عمر نے کی فرمایا آپ نے فرمایا سنیا ہے عراق ال چلے ہو فرمایا ہاں میں عراق ال چلے اے ویکھو اے انہوں نے خط بھیجے نے مینوں انہاں میری بیعت کرنی آپ نے فرمایا میں تانوں ایک گل کرنا کہ یار تو انہوں نہ قتل کرا دیں تساں اتھے نہ تشریف لے کے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے حسین میں تہاڈی خیر خائی کر دیاں
میں شفیق ہاں تواڈے تے مہربان ہاں، تے میں یہ عرض کرنا کہ ٹھیک ہے تانوں انہاں دے خط پہنچے نے، لیکن تسی اس پاسے نہ جاؤ۔ فإنی سمعت اباک یقول بالکوفہ، میں کوفے دے بارے سنیا سی تواڈے والد گرامی کولوں کہ آپ نے فرمایا سی واللہ لقد مللتہم، مولا علی نے فرمایا سی کہ میں انہاں تے بڑا رنجیدہ، و ابغضتہم، میں انہاں دے نال بڑا ناراض ہاں، اور میں آپ نہیں رنجیدہ، ملونی و ابغضونی، انہاں مینوں رنجیدہ کیتا ہے اور انہاں مینوں غصہ چڑھایا ہے، میں تاں انہاں دے اوتے ناراض ہاں اور غصے دے اندر غضب دے اندر ہاں۔ فما یکون منہم وقاء قط، انہاں دے اندر ذری بھی حفاظت نہیں، ساڈے واسطے تحفظ نہیں۔ اور فرمایا او لوگ نے ولا عزم علی امر ولا صبر علی السیف، انہاں دے ارادے دے اندر پختگی نہیں، اور کوفے والے او جدوں اگلے دشمن دی تلوار ویندے نے پھر انہاں کو صبر نہیں ہوندا، روک نہیں سکدے، جھٹ فوراً اپنے ارادے تو پھر کے تے پرلے پاسے ہو جاندے۔ پہلا آندے رہے سی شیعہ نے علی تے شیعہ نے علی کہہ کے حضرت عثمان غنی پاک نو شہید کیتا۔ پھر جدوں سوچیا کہ امیر معاویہ تے مولا علی رل گئے تے سانو کٹ پینی ہے، تے پھر آپ علی دی محبت نکل گئی تے پھر خارجی بن گئے مولا علی، منکر اور مخالف ہو گئے۔ تے آپ نے فرمایا تلوار ویکھ کے صبر نہیں کر سکتے، یہ میں تواڈے والد گرامی کولوں سنیا سی، تے مہربانی کرو اوتھے نہ جاؤ۔ انہاں پھر جانا ہے، اج آکھن ڈے نے بیعت کران گے، کل انہاں پھر جانا ہے، انہاں تواڈے نیڑے ہی نہیں لگنا تے تہانوں انہاں شہید کرا دینا۔ یہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا۔ امام عالی مقام سرکار نے فرمایا وہ مینوں خط لکھ رہے نے تے اساں جانا ہے۔ حضرت عبداللہ ابن جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ نے دمشق جو خط بھیجیا، بھراوا نہ جاؤ ادھر۔ امام حسین نے انہوں نے فرمایا میں خواب ویکھیا ہے نبی پاک تشریف لے آئے نے، پوچھا گیا کی ویکھیا ہے؟ فرمایا او اساں دسنا نہیں، او سن تقدیر دے پیت، او جڑے بچپن وچ نبی پاک نے فرمایا سی کہ میرا اے نواسا کربلا دے میدان شہید ہوئے گا، او کوئی بشارتاں ہون گیاں اندازہ لایا جا سکتا ہے۔ تو آپ نے فرمایا وہ بھیت نہیں میں پڑھنا، ہن او خط لکھن رہے نے، اے میرے کول ظاہری بہانہ ہے، اونج مینوں خواب وچ نبی پاک نے فرمایا اسی ہن روک نہیں سکدے۔ امام علی مقام انج کربلا شریف پہنچے، دسیا نہیں میں کیوں چلیا، کیونکہ عاشق بھیت پاندے ہوندے۔ ساڈا سخی سلطان باؤ فرماندا نا، عاشق سوئی حقیقی جیڑا قتل مشوق دے منے ہو، عشق نہ چھوڑے مکھ نہ موڑے، بیا سہ تلواروں کھنے ہو، جت وال ویکھے راز ماہی دا لگے اسے بننے ہو، سچا عشق حسین علی دا سر دیوے راز نہ پنے۔ فرمایا میرے نانے پاک نے مینوں خواب وچ کچھ فرمایا ہے تے میں وہ خواب سنانی نہیں، وہ میری گل ہے تے میرے نانے پاک دی گل ہے۔ انج فرما کے تے آپ نے انہاں نوں ٹال دیتا تے اپنا سفر جڑا ہے وہ مدینہ شریف ال روانہ رکھیا۔ لیکن یہ دے اندر ایک جڑی سمجھن والی گل ہے، سوچن والی گل ہے، وہ ایک ہے کہ امام علی مقام نے خود کربلا جان واسطے جو عذر پیش کیتا، جنہ صحابہ کرام نے یزید دی بیعت تو انکار کیتا ہے، انہوں نے انکار دا جو عذر پیش کیتا ہے وہ میں سارے دا تواڈے سامنے رکھے۔ ہن اگے او گلاں نے جڑیاں کوفے دے اندر پہنچ کے حضرت امام مسلم بن عقیل نال ہویاں نے، پہلا وہ سنانا، پھر امام حسین پاک سرکار دا خطبہ سناواں گا، تے پھر انہاں گلاں نو چیتے رکھو، پھر آپاں انہاں نو تھوڑا جہا ریڑکن دی کوشش کران گے تاکہ مکھن نکلے۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ جدو ابن زیاد نے آپ نو گرفتار کر لیا تے آپ نو شہید کرنا چاہیا تے انہیں آکھیا کیوں آئے ہوئے تھے؟ آپ نے فرمایا اسی آئے نہیں، سانو کوفے والے بلائے۔ کیوں بلایا انہوں نے؟ آپ نے فرمایا کوفے والے لوگاں دا ارادہ ہے، انہاں لوگاں دا ایک خیال ہے کہ یزید دے پیو نے، تیرے امیر دے پیو نے انہاں دے وڈیریاں نو قتل کیتا سی، ولیکن اہل المصر زعموا ان اباک قتل خیارہم،
وسفك دماءهم وعمل فيهم أعمال كسرى وقيصر عامل فيه أعمال كسرى وقيصر فأتينا لنأمر بالعدل وندعو إلى حكم الكتاب. یہ شہر والے لوگ آخدے نے کہ انہاں دا گمان ہے کہ یزید دے پیو نے انہاں دے بزرگاں نو قتل کیتا سی. آ گئی گل. انہاں نو پیڑاں اٹھن ڈیاں نے کہ ساڈے جڑے وہ بزرگ سن انہاں نو مار پئیے تو وہ آندے سن سرکار ہے ساڈے پیواں دا قاتل اینو اسی نہیں برداشت کر سکدے. اے دا پیو اور انہیں انہاں دے خون بہائے نے اے دے پیو نے اور انہاں دے اندر کیسر کسرا والی ریت زندہ کیتی ہے کہ خلفائے راشدین اپنے پتراں نو خلیفہ نہیں سن بناندے ہوندے اہلیت والے نو خلیفہ بنایا جاندا سی. اسی آیا ایتھے کتاب و سنت نافذ کرنا واسطے اور حضور پاک سرکار دے طریقے نال انصاف کرنا واسطے. ہن تے کوئی گل نہیں سی نا پیچھے رہ گئی. ہن تے این شہادت دا وقت ہے. اگر کوئی ہور گل بھی ہوندی تے مسلم بھی نکیل وہ بھی بیان فرما دیندے. گل سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ اگے چلو. امام حسین پاک جدوں نئے نوا دے مقام تے پہنچے نے تے عمر بن سعد دے لشکر نے آپ نو حراست دے اندر لیا ہے. اوتھے امام علی مقام نے جڑا خطبہ دیتا ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے خطبہ دیتا. آپ نے فرمایا کہ لوگو میں اللہ دی تعریف کرنا رب دی ثنا بیان کرنا. میں ایتھے آیا کوفے والےو تواڈے خطاں دے اوتے تساں سانو خط لکھے سن کہ ساڈے اوتے جڑے بادشاہ نے اسی انہاں نو اپنے تے امام نہیں سمجھدے تساں تشریف لیاؤ تے اسی تواڈی بیعت کران گے. آپ نے فرمایا کہ میں حسین علی دا پتر ہاں نبی دا نواسا ہاں. میں اے یزید دی فوج یاد رکھ لو میں زیادہ حقدار ہاں اللہ دا فیصلہ مخلوق تے نافذ کرن واسطے با اعتبار انہاں دے کہ جڑے نافذ کر رہے نے تے حق والے دا حق پچھانو تے ظلم نہ کرو شہر والیاں دے اوتے. اور آپ نے فرمایا اگر تساں اپنے خطاں تو پھر گئے ہو تو ٹھیک ہے یار سانو مدینے واپس جان دے. اے مولا حسین دا خطبہ ہے. اگر کوئی اور گل ہوندی تے امام حسین بھی فرما دیندے. پیچھے تک تے چلو بھئی عذر سی کوئی. ہون تے گل مکا گئی ہے. جیڑی شاید ڈر سی ہو تے مک گیا کہ ہون بس آمنا سامنا ہو گیا. ہون تے وہ گل کر دیندے جے وچ کوئی ہو رہا ہے سی. حضرت امام علی مقام سرکار نے انج فرمایا. حضرت مسلم بن عقیل سرکار نے انج فرمایا. ابن زیاد کہن لگا ہون توانو مدینے نہیں جان دینا. آپ نے فرمایا چلو یزید کو لے چلو. انہیں آکھیا اساں توانو یزید کول بھی نہیں لے کے جائیں گے. آپ نے فرمایا چلو مینوں بارڈر دے اوتے جان دیو. انہیں آکھیا ہن بارڈر دے اوتے بھی نہیں لے کے جانا. لے بھئی تو کرنا کی ہے؟ انہیں آکھیا ہن بیعت کرنی پینی ہے میری. خلیفہ بناؤ مینوں. شمر جڑا سی نا خبیث وہ دے اندر لومڑی والا مغز. انہیں ابن زیاد نو آکھیا جے امام حسین تیری بیعت کر لیں نا تے یزید کی شے ہے. ہزاراں لوگ ایتھے تیری بیعت کر لیں گے تو بن جائے گا مستقل خلیفہ. تیری اپنی حکومت قائم ہو جائے گی. اے کنا ایک چر ڈی سی بن کے گزارا کریں گا. ایک ضلع دا حاکم بن گئے گورنر بن کے کنا ایک چر کڈے گا. اور تو انج کر تو اپنا بیعت لے امام حسین نو مجبور کر رہے بیعت کرو ساڈی. اے بیعت کر لیں گے تے پھر کام مک جائے گا. حضرت امام علی مقام نے فرمایا تینی گلاں جے یا عمر اختر لی احدى ثلاث خصال اما ان تتركني ارجع كما جئت فإن بيت هذه فسيرني الى يزيد فأضع يدي في يده فيحكم في ما رأى فإن أبيت هذه فسيرني الى الترك فأقاتلهم حتى أموت. گلاں سمجھ آ رہی ہیں کہ نہیں آ رہی ہیں؟ آپ نے فرمایا تین گلاں نے یا مینوں مدینے جان دیو یا مینوں یزید کو لے چلو میں اودے ہاتھ تے ہاتھ رکھنا یا مینوں تسی جان دیو سرحد والے پاسے. یہ بخاری مسلم دے راوی نے جڑے یہ روایت نقل بیان کر رہے ہیں. ابن زیاد نے آکھیا شمر دے مشورے تھے نہیں ہن میری بیعت کرو.
امام علی مقام سمجھ گئے ایدی بیعت کرن دا مطلب ہے کہ یہ خلیفہ بنے گا تو یزید نو اگ لگے گی، وہ اندے نال جنگ کرے گا، اے اودے نال پھر امت مصطفیٰ دا قتل عام ہوئے گا، پھر بدامنی فساد ہلاکتاں خون خرابے ہون گے، تے اسے خون خرابے تو بچن واسطے تے میرے بھرا حسن نے صلح کیتی سی تے میں کیوں امت فساد پا دیاں؟ آپ نے فرمایا اسی تیری بیعت نہیں کر سکتے۔ انہیں کہا پھر حضرت ہور نے جدوں یہ گل سنی، میں قسمیہ پیانا مولوی آجڑے جنہ ڈرامہ کرن دے نے زہر دا کاری صاحب پیالہ پی سکتے نے، لیکن اے نہیں دس سکتے کہ حضرت ہور نے ابن زیاد دا لشکر عمر بن سعد دا چھڑیا کیوں سے؟ جدو حضرت ہور نے سنیا نا کہ امام حسین تینج فرما رہے ہیں تو آپ نے فرمایا فلما سامع ما یقول الحسین قال لهم الا تقبلون من هؤلاء ما یاردون علیکم، وہ کیوں نہیں مان لیندے امام حسین دی گل جیڑی وہ کہہ رہے ہیں؟ ابن زیاد نے آکھیا نہیں، ابو انہیں چٹا انکار کر دیتا، انہیں کہا چپ کر دو، اللہ حکم ابن زیاد نو بادشاہ مننا پینے ہیں تاں چھڑاں گے ورنہ ان جنگ ہوئے گی۔ فضرب الحر وجہ فرسہ وانطلق الی الحسین و صحابی، آپ نے پھر اپنے گھوڑے دیاں واگاں کھچیاں، فرمایا پھر جے یہی گل ہے نا تے ہن میں تواڈے ورگے ظالماں نال رل کے اہل بیت کرام تے ظلم کراں، ان دے نالوں چنگا ہے انہاں مظلوماں نال رل کے تے میں تواڈے خلاف لڑ لاں۔ نہیں ابن زیاد اور آنو تے کمبنی لگ گئی کہ آکھی اگر انجی ہو گیا تو یہ تے یزید نو جا کے دس دے گا کہ جناب بول سائیاں دا دے واہ چوڑے آن دی، اگے تے نویں کٹے کھل گئے سن، انہیں فوجی بھیجے، وہ آئے انہوں نے حضرت ہور نو شہید کر دیتا۔ امام حسین علیہ نے کچھ نہیں آکھا جے باقی کسی نے ہور نو کلے نو شہید کیتا کہ پہلا گواہ مکاؤ تاکہ گل پیچھے نہ پہنچے۔ پھر انہوں نے امام علی مقام تے جنگ مسلط کی تھی، ہن چونکہ ابن زیاد سی حاکم وقت دا او نجائز گل مسلط کر رہا سی میرے امام علی مقام دے ہوتے جیڑی شرع دے خلاف سی، حضرت امام حسین نے اس بدامنی اور فساد تے مبنی مشورے نو نہ من کے حق دے ہوتے قائم رہ کے امت مصطفیٰ دیاں جاناں دا تحفظ کر دیا ہویا اپنے دفاع مظلوم شہید ہوئے، آپ نے اللہ نے سید الشہداء دا رتبہ عطا فرمایا۔ یہ آپ دی شہادت دی وجہ سے یہ وہ حقیقت ہے جدا کوئی بندہ اہل سنت دیاں کتابیں چوں خلاف نہیں پیش کر سکتا۔ یہ دے اندر تمام صحابہ دا بھی تحفظ ہو جاندہ ہے اور امیر معاویہ سرکار دی عزت بھی محفوظ رہ جاندہ ہے۔ ساڈا مذہب ہے جدوں امام علی مقام شہید ہو گئے ہن اگوں یزید راضی ہویا ہے یا یزید راضی نہیں ہویا، امام حسین دے قتل ہونے تے یزید خوش سی یا ناراض سی، یزید نے حکم کیتا ہے یا نہیں کیتا، ہر صورت دے اندر کم از کم والا درجہ نکلدا ہے کہ بادشاہ تے ایسی نا، خلیفہ تے ایسی نا۔ تے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ادھی رات دا ویلا ہونے مدینے دیاں گلیاں دے اندر سیدنا فاروق اعظم سرکار نے گھر گھر دے اگوں گزر کے امت مصطفیٰ دا حال معلوم کرنا ہے۔ لوگاں پوچھنا سرکار رات نو کیوں جاگ دے ہو؟ سیدنا فاروق اعظم نے فرمانا اگر دریائے فرات دے کنارے دے اتے بکری بھی پیاسی مر جاوے گی، عمر ڈر دے کتے حساب عمر کو نہ ہو جائے۔ اسائیں سمجھنے آؤ سیدنا فاروق اعظم گلتا کر دے ہونے نے یزید ورگیاں نو سبق سکھان دی خاطر او یاد رکھے آجے اپنی بادشاہی دے نشے دے اندر مست نہ روے آجے، بادشاہی دے نشے دے اندر مگن نہ روے آجے، عمر دی گل تے سبق یاد رکھے آجے اگر بکری پیاسی مر جاوے تے بادشاہ نو دا حساب دینا پینے تے بکری کی شے
جیسے نواسے رسول شہید ہوون پھر بادشاہ کیویں بری رہ سکدا ہے؟ تے خیال کرے ہو اسی بکریاں دے مرن تو ڈرن ڈے ہاں تے کتے نواسے رسول نہ تواڈے اوتھے بے حرمتی ہوندی رہے انہاں دی جان نہ رہے گا ہوندی رہے. ذمہ داری تے بادشاہ تے آئے گی. کلکم راع و کلکم مسئول عن رعیتہ. تم میں سے ہر ایک بادشاہ ہے، اس کو اپنی رعایا کے بارے میں پوچھا جائے گا. حاکم ملک دا صدر ہے، انہوں پوچھا جائے گا ملک وچ کی ہویا سی کہ نہیں. شوہر بیوی دا حاکم میں پوچھا جائے گا اولاد نال تے بیوی نال کی سلوک کیتا سی، انہوں نے کام کیتے سن تو خیال کیتا سی کہ نہیں سی کیتا. ہر کوئی حاکم میں چرواہ ہے، پوچھا جانا ہے انہوں. تے یزید کم از کم جے کچھ بھی نہ آکھیا جائے تے یزید مجرم تے ہے نا کہ امام علی مقام، امام حسین نواسہ رسول، جگر گوشہ بطول، مولا علی دے خون، امام حسن دے برادر اصغر، آپ جیسی جلیل القدر اور بزرگ شخصیت نو مظلوم شہید کیتا جا رہا ہے. ناجائز پابندی مسلط کرن تو بعد آپ جیسی شخصیت جدوں نہ مننے تے اپنی انا بچان واسطے آپ دے خون نو شہید کیتا جائے، آپ دی ذات نو شہید کیتا جائے تے ذمہ داری تے بادشاہ تے ہوندی ہے نا کہ کم از کم جے پہلا خیال نہیں کر سکیا تے انہاں ظالماں نو تو قتل کیوں نہیں کرایا؟ پھر ظالماں جے قتل نہیں سہ کرا سکدا تے انہاں نو کم از کم برطرف کر دیندا، لوگاں آپ ہی نبڑ لینا سی. توجہ ہے کہ نہیں؟ یزید پلید دا کرتوت ایک کم از کم ہلکا درجہ، بڑا ہلکا درجہ رکھو تو یزید دا یہ حال بن گیا. بعض امام تے پھر یہ کہندے نے کہ وہ راضی سی قتل دے ہوتے. اہل سنت دے امام نے وہ آندے نے کہ یہ دل وچ نیت سی اہل بیت اکرام دی توہین دی، اور انہوں پھر کافر کہندے نے. محدث ابن جوزی ورگے ہمیں کسی اور دی نسبت کر کے آندے. امام غزالی فرماندے نے نہیں قتل کرانے جو راضی نہیں سی، انہوں پتہ ہی نہیں سی. امام اعظم ابو حنیفہ فرماندے نے اسی چوپاں پائی، اللہ جاندا کی ہویا کی نہیں ہویا. تے ساری دنیا جان دی ہے سب تو محتاط سب تو مقبول مذہب امام اعظم ابو حنیفہ دا ہے. اور میں نے بڑی پسند آئی گل، اتنے پروفیسر محمد بلال صاحب نے ساڑھے جلال پور پٹیاں، وہ میرے بیلی بنے نے. حکم مولوی تقریر کر لگا تے انہیں آکھیا میں اعلیٰ حضرت بریلوی دے فتاوے جو باہر نہیں جانا. تقریر کردہ کوئی جا کہندا یزید تے لعنت. انہیں آکھا یار اعلیٰ حضرت دا کی موقف ہے؟ اعلیٰ حضرت کی فرمایا کہ اعلیٰ حضرت نے تو لکھیا ہے کہ یزید دے بارے چوپ رہنا چاہیے، کوئی گل نہیں کرنی چاہیے. امام اعظم ابو حنیفہ نے فرمایا تے اسی بھی بس چوپ ہی رہنے ہیں. انہیں آکھا تو دے آکھا جی میں اعلیٰ حضرت دا موقف بیان کرنا ہے، کو کیڑا کام شروع کر دیا. انہیں اعلیٰ حضرت تیرا یزید پلیت ہویا ہے کربلا دے میدان دے وچ تے کربلا دے میدان تو بعد. ادوں پہلا یزید دے اندر کوئی فسق و فجور نہیں سی، کوئی بدکاری ظاہر نہیں سی. تاں کر کے میں تواڈے سامنے سارا کچھ رکھیا ہے کہ امام حسین سرکار اگر یزید وچ کوئی بدکاری ہوندی تے امام حسین فرماندے بھئی میاں اودے چ کام نے میں تے تاں چلیا. لیکن آپ نے مدینہ شریف تو ٹرن لگیا نینوا پہنچ کے کربلا وچ جا کے بھی اس طرح دی کوئی گل فرمائی نہیں. اگر انج دی کوئی گل ہوندی آپ فرما دیندے. کئی لوگ آندے نے جی صحابہ کرام نو پتہ ہے سی کئیاں نو، لیکن چپ رہندے سن ڈر دے. یار ہن تے تلوار سامنے وے اگلے قتل کرن لگے نے، شہادت دا موقع آ گیا. جے پہلا ڈر سی تے ہن تے گل کر دیندے جے ہوندی تے. گل سمجھ آئی ہے کہ نہیں؟ اس طرح دی کوئی گل نہیں سی. اگر ہوندی پہلی گل امیر معاویہ نبی پاک سرکار دے ہدایت یافتہ صحابی نے، اگر وہ انج دا ہوندا تے ممکن ہی نہیں امیر معاویہ انہوں خلیفہ بنا دیندے. کئی لوگ آندے نے نہیں دیو پیو نو پتہ نہیں سی پتر کی کر دے. لے 35 لاکھ مربع میل دے اوتے خدواں دی حکومت ہو سکدی ہے؟
وہ کڈا سمجھدار تے عقل مند ہونا ہے جنہیں 35 لاکھ مربع میل دے اتے اسلام دی حکومت کیتی ہے، اور کیسا بصیرت والا اور دانا ہونا ہے کہ حضرت امام حسن جیسا بزرگ امت دا اور نواسا مصطفیٰ دا امیر معاویہ نو فرمائے یار لے مدینے دی بادشاہی بھی تینوں عطا کرنا۔ دانائی کمال ہونی ہے کہ نہیں؟ تے کیویں ہو سکتا ہے 35 لاکھ مربع میل دے تے حکومت ہو جاندی ہے تے یہ پتہ نہیں پتر کی کرن لیا، پتہ لگتا ہے کہ نہیں لگتا؟ حضرت نہیں جی نہیں، حضرت امیر معاویہ سر رکھاں دے پر یزید پیڑا سی لوک لوک کے کردا سی، وہ نام مرادہ کدے نال کردا سی یار۔ حضرت دیکھو میں تو ایک مثال دے اے ماسٹر صاحب بیٹھے ہیں، یہ تو کوئی بندہ ہے زید عمر بکر خالد، کوئی بندہ ہے وہ دے 2 بچے ہیں، ایک بچہ نشئی ہے، نشہ کردہ ہے، زنا کردہ ہے، چوریاں کردہ ہے، لٹدہ ہے امت نو، بندہ فوت ہون لگے ہاں دوہاں پتراں چوں جیڑا پتر شراب پیندا ہے تے زنا کردہ ہے اونوں گھر دا سربراہ بنا دیندا ہے، اونوں کوئی سیاںا آکھے گا؟ اچھا اس سربراہ نے تاں بنایا کہ انہوں پتہ نہیں سی میرا پتر انج انج دے کام کردا ہے، انہوں پتہ نہیں سی، انہوں پتہ نہیں سی۔ دسو جنوں پتہ نہ ہوئے تے انہوں پتہ ہی نہ ہوئے اولاد کی کر رہی ہے تو سربراہ بنا جائے تے دنیا بعد کم از کم انہاں دے آکھے گی نا یار ساڈے نال بھاویں پیڑی نہیں سو کیتی اپنا گھر دے تباہ کر گیا، ایڈا پاگل بندہ پتہ ہی نہیں پتر شرابی ہے تے انہوں سربراہ بنا گیا، پچھو جاڑ چھڑیا سو نا سارا کچھ۔ تے کوئی آکے یار انہوں تے پتہ نہیں سی، انہوں نے پھر بے وقوف سی، پتہ نہیں سی، ایڈا بھی نہ ہو کے زندگی نہیں گزاری دی تے گھر دا سربراہ بنائے بے خبری ہے شرابی نو کہ انہوں تے سارے تانے مارن تے نام مرادو امیر معاویہ نو کی کہن رہے ہو 35 لاکھ مربع میل اور ایک گھر نہیں 2 گھر نہیں، اور پھر دنیا دی ذمہ داری نہیں، اللہ تعالیٰ دی خلافت دا کام ہے، مخلوق خدا دے اتے فیصلہ خدا نافذ کرن دی گل ہے، حکومت مصطفیٰ دی گل ہے، مصلی رسول دی گل ہے۔ امیر معاویہ نو نہیں پتہ نہیں لگا میں کنوں بڑھائی جانا، کمال علی گل ہے۔ یہ سب بے وقوفی دیاں گلاں نے، شیعہ نو پالن آ گیا۔ خود امام حسین نے فرمایا میں کربلا وچ تاں چلاواں میرے نانے دا دین ختم ہو رہا ہے، میں نانے دا دین بچان چلیا واں، میں یزید نال جنگ کراں گا۔ یزید نال جنگ کرنی سی تے یزید تے دمشق وچ بیٹھا سی، تے پھر کربلا وچ آپ کیوں تشریف لے آئے؟ خط تے کوفے والےاں نے لکھے نے آپ کربلا وچ کیوں آئے؟ کربلا تے کوفے دے راہ جاؤندی نہیں، کربلا تے مدینے تو جڑا پہلا راہ ہوندا سیدھا اگے کینچی بندی ہے، ادھر کوفہ ہے ادھر دمشق راج کربلا ہے۔ ایڈے بے وقوف نے، یعنی پچھوں ٹورن گے۔ آپ نے فرمایا میرے نانے دا دین ختم ہو رہا ہے، میں زنا شراب مکان چلے آواں، میری غیرت نو گوارا نہیں کہ خلیفہ وقت زانی ہوئے، خلیفہ وقت شرابی ہوئے، میں انج کر دیاں گا میں اپنا آنو محمد تے قربان کر سکنا ہوں، پر انج دے خلیفے نو برداشت نہیں کر سکتا۔ پر کہ جدو کربلا وچ آئے نے مطلب کی بندا ہے؟ مطلب یہ بندا ہے جدو کربلا وچ آئے نے، جدو تیر تے نیزے تے برچیاں تے ڈھالاں ابن زیاد دی فوج دیاں ویکھیاں نے، امام علی مقام نے فرمایا مینوں پیچھے جا، لعنت خدا دیو کمینے شرم تے کرو، سوچ کے تے بولو کی بول دیو پہ۔ تو اڈے بیان دے مطابق تے امام حسینوں بن جاندے نے کہ شہید ہونے کو جی تو بڑا کرتا ہے لیکن سنا ہے سالے جان سے مار دیتے ہیں۔ یہ مطلب یہ پچھوں میں آیا قربانی دین اگو تلواراں ویکھ کے میں پیچھے چلیا جا دور فٹے متواڈا جڑے لڑن تے جنگ کرن اوندے نے او بیبییاں تے بچے نال لے کے اوندے نے یا مجاہد لے کے اوندے نے؟ دماغ خراب ہے تواڈا۔ اور اگر یہ حسین دا رائے کہ خلیفہ وقت بادشاہ وقت دا شرابی ہوئے تو ادنا جنگ کری دی تو پھر اٹھو تو آڑے بادشاہ بڑے پریزگار بیٹھے لے، تو آڑے بادشاہ تے نبی پاک دے گستاخان دے گلے نال گلا لا کے مل دے نے تے نام مرادو پھر حسینی بن دے کیوں نہیں دے؟
اٹھ کے لڑو انہاں نال ادھروں آندے حسین شراب واسطے لڑ پے سن تے آپ ہی گستاخ حاکماں نال الیکشن دا گلی ڈنڈا کھیڈ دیو گستاخان دے خلاف بولن دی گل آئے راہ بیان کر دیو کہ حسین دا راہ اے کہ بادشاہ شرابی ہوئے تے اٹھ کے ادھنا لڑ پاؤ تے آپ ہی گستاخ بادشاہ دا بھی دھرنا ہی دیندے نے سڑک ہی بند کر دیں کمال ہے امام حسین نال اینی منافقت کیوں اینی منافقت کیوں حضرت امیر معاویہ نال اینی دشمنی کیوں ہے شیعہ دے مذہب نو اینی کھاد تے سپرے کیوں پاندے ہو ایمان نال دسو اگر یہ آکھیا جائے کہ یزید زانی شرابی سی ایک واری مان لینے زانی شرابی سی وہ حضرت امیر معاویہ کو لوک لوک کے زنا شراب کردہ ہوں ٹھیک ہے من لیا زنا کلیاں ہو جاندے کسے دوسرے دن آل ہوں اور پھر کلہ دوجہ نہیں چاہی دا ایک تیجہ بھی چاہی دا جڑا کھات خود لے جاندے پچھلے دور دے مطابق ہون تے انگریزاں کام سوکھا کر چھڑے تیجے دی منت ہی نہ کرنے پہ سیدھی واٹ سکان والی بنائی ہے واٹ سکان والی انہوں تھان دے نا کیونکہ واٹ جڑی ہے پتہ ہے نا سک گئی ہے چو چو کے ساؤن دے مہینے منگر ٹپ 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 اجڑے کچے کوٹھے چھت ماڑے ہوندے نا بارش جدوں پیندی ہے پھر انہاں کول پانی چلیا نہیں جاندا ٹپ چوا چوا کردا رہندا ہے او بے حیائی دی بارش انہیں کیتی نا کافر نے مولوی کہنا او نماز پڑھو تے ادھر بھی ٹپ اندر مولوی صاحب کپڑے پلید نے سمجھ آئی ہے کہ نہیں آئی تے واٹ سوک پئی ہے کہ نہیں انہیں سدھی واٹ صاحب بنائی انہیں کہا تیجے دی منت کرن دی لوڑ ہی نہیں سدھا رابطہ کنیکشن جاری کرا تیسرا چاہیے اس ویلے لوگ کون نے یا صحابہ نے جنہ نبی پاک دی زیارت کی تھی یا نبی پاک دی زیارت کرن والیاں دی زیارت کرن والے تابعین نے تیسرا مسلمان تے کوئی ہے ہی نہیں اور یہ دو میں طبقے سونے نبی دی گواہی دے مطابق خیر القرون کرنی حضور نے فرمایا میرا زمانہ بہترین زمانہ ہے ثم الذین یلونہم پھر میرے تو بعد والے دا زمانہ بہترین زمانہ ہے ثم الذین یلونہم پھر میرے تو بعد والے دا زمانہ بہترین زمانہ ہے کیا مطلب میرے نبی دا زمانہ صحابہ دا زمانہ صحابہ تو بعد تابعین دا زمانہ تابعین تو بعد تبع تابعین دا زمانہ میرے نبی نے فرمایا انہاں تو بعد پھر جھوٹ تے فتنے عام ہو جان گے اتنے زمانے بہترین زمانے نے ہن جڑا زمانہ امام حسین دا چل رہے ہیں یا نبی نو زیارت کرن والے نے یا نبی دی زیارت کرن والے دی زیارت کرن والے نے اے دوویں یو ٹولے نے جنہاں دے بہترین ہون دی خبر میرے مدینے والے نے دتی ہے حضور فرما رہے نے اے بہتر لوگاں دا زمان ہے افضل لوگاں دا زمان ہے اعلیٰ لوگاں دا زمان ہے چنگے تے خیر تے بھلائی والے دا زمان ہے او سجنا جنہاں نو نبی بھلائی والا آکھے جے اتھے آکھیں یزید زانی سی یزید شرابی سی اے بوتلاں کون دین والا سی رکھوالی کون کرن والا سی زنا دیاں خبراں کون لے جان والا سی مشورے کون دین والا سی ملاپ کون کران والا سی پیو کو لکواون والا کون سی کوئی تے دوسرا ہے سی یہ ہوئی تے شیعہ آکھنا چاہندے نے انہاں دا مطلب ہے کہ نبی پاک دے جننے صحابہ سن وہ سارے نعوذ باللہ معاذ اللہ منافق سن تابعین منافق سن انہاں دے نزدیک صرف شیعہ نے علی مومن سن وہی جڑے کوفے دے اندر تلے بہن والے امام علی مقام نو بلان والے تے شہید کران والے امام حسن پاک نو تانے مارن والے مولا علی مشکل کشا نو شہید کران والے وہی کمینے انہاں دے نزدیک مومن نے انہاں تو بعد انہاں دے نزدیک بار ہر شے منافق ہے یہی کافر شیعہ کہنا چاہندے وہی تیرے کولوں اخوان ہے پر پھیر کے اخوان ہے یزید نو زانی کے پیو کولو لک کے کردہ سی سوالے وے صحابہ دے تابعین پاک لوگ نے ایک کسے دی برائی زنا لکا کے میں سکتے نے
ایمان نال دسو کوئی بندہ ہاتھ کھڑا کر کے آکھے کہ نبی پاک دے صحابہ کسے نو زنا کر دیاں ویکھن، تابعین کسے نو زنا کر دیاں ویکھن، انہاں نو غیرت نہ آئے چپ رہن، او دے پیو نو نہ آکھن تیرا پتر انج دا گواہی دیو، کوئی نہیں کہہ سکتا یار یہ تے تساں آسانی کر دے کسے تے تو دھی پتر دا اندا معاملہ ویکھیے تے کسے نہ کسے رنگے جو نو کہہ ہی دینے کہ بیاں خیال کر تیرے منڈے نو مشک پئی کہہ دینے کہ نہیں کہہ دینے جو کہنا ہوندہ ہے جٹکائے لوگاں نے سادے اپنے لفظوں سمجھانا ہی ہوندہ تے اساں 1400 سال تو بعد نبی پاک دے امتی اساں کہن تو نہیں مڑ دے تے نبی پاک دے صحابہ چوپ رہے وہ بھی خلیفہ وقت دا پتر خلیفے دا پتر انج کرے کافرہ ٹول نہیں سن کھڑکانے تے پھر نبی پاک دے صحابہ سناوا صحابہ دی غیرت دی گل ایسے مسجد جگہ میں سنا کے گیا ہون کیڑا دور ہے جدوں اسلام دی حکومت 35 لاکھ مربع میل دوتے قائم ہو چکی ہون کیڑا دور ہے جدوں مسلمانہ دی تعداد دا شمار ہی نہیں کیتا جا سکتا میں اس ویلے دی گل سنانا جدوں جہاد دا حکم بھی نہیں سی آیا اجے اسلام دی حکومت بھی قائم نہیں ہوئی مدینے دے بازار آئے ہائے ہائے مدینے شریف دا بازار ہے صحابہ کرام دی غیرت دی گل سن میرے نبی دے صحابہ زنا برائی ویکھ کے چپ رہنے مدینے دا بازار ہے ایک نوجوان لڑکی کسے پنڈ دی مدینہ شریف دی منڈی دے اندر سبزی بیچن واسطے آئی یہودی بیٹھے ہوئے سن انہوں نے ایک نو شرارت سجی ہے وہ بے غیرت اٹھے انہیں لڑکی دا دامن قمیض دا پچھوں پھڑے چوکے تو دے مونڈے نال لا کے کنڈے نال پرو دیتا ہے بچی دی شرمگاہ ظاہر ہو گئی یہودیاں ہسنا شروع کر دیتا بچی بڑی پریشان ہوئی پریشان ہو کے آخدی ہے ہائے میں پاک محمد دے بازار دے اندر مدینے دے بازار دے اندر انج بے آبرو ہو رہی ہیں او کوئی ہے او مدینے آلیا کوئی ہے جڑا میری عزت دا رکھوالا بن جائے میرے نبی پاک دا ایک صحابی ویکھ رہا ہے انہیں جدو بچی دا حال ویکھیا ہے میرا نبی دا یار اگاں آیا اگاں تشریف لے آکے آپ نے یہودی نو فرمایا خبردار اس بچی نو نہ چھیڑے آجے یہودی کہنے لگے مذاق بنانا شروع کر دیتا ایک آندہ تیری بہن لگ دی ہے دوجہ آندہ یہ دی ماں لگ دی ہونی تیسرا آندہ نہیں یہ دی بیوی دے آپ نے فرمایا او کمینے اپنی زبان نو لگام دے وہ جتھے تک ماں بہن دا مسئلہ ساڑھے نبی نے فرمایا اے میرے یارو ساری قوم دیاں بچیاں نو اپنی تھی بہن سمجھے آجے فرمایا ساڑھا دین غیرت دا دین ہے ساڑھا نبی غیرت والا ہے ساڑھے نبی سانو درس دیتا ہے میرے یارو سارے معاشرے دی عزتانو اپنی دھی بہن کر کے ویکھے آجے مگر خبردار اس بچی دے در پہ کوئی نہ ہوئے یہودیاں دے بچی دے درمیان نبی دیار آگے شیر خدا دے نے تلوار کٹی فرمایا جا بچی اپنے گھر چلی جا میں جانا میرا کم جانے جدوں بچی گھر جان لگی یہودی اگاں لپ کے آئے پھڑن دے واسطے میرے نبی دیار نے تلوار دا ایک بار کیتے اس خبیث بد دینت نو تھے ڈھیر کر چھڑے آئے او بھی سنونا نبی پاک نے صحابی نے شہید کی معاملہ بن گیا اسلام آلے طاقت جی نہیں سی حکومت قائم نہیں حضور نے انہوں نے پنچایت جانا پیا حضور نے جا کے معاملہ رفع دفع فرمایا انہوں نے دھمکایا کہ خبردار بھئی اگر تو انہوں غصہ آ رہا ہے تو میرے بھی یارانوں غصہ آ رہا ہے جو ہو گیا ہے دیتے تھی مٹی پاؤ تے بس اگوں تسی اپنے کار تے سی اپنے کار ان جا کے معاملہ ختم فرمایا جدوں کمزور نے جہاد دا حکم بھی نہیں آیا تے کوئی بندہ کسے بچی نو صرف چھیڑے او دی شرمگاہ ننگی کرے کمیز چکے بس ہے پلو تے نبی پاک دے صحابہ تلوار کڈ لین
تلوار کڈ لین بھرے مدینے وچ جتھے چوکھے یہودی وسدے ہون او تھوڑے ہون دا ڈر نہ رکھن اپنے کمزور ہون دا ڈر نہ رکھن نبی پاک نے غیرت ایسی بھری ہے کہ او جناب نہ ویکھن اسی تھوڑے ہاں نہ ویکھن اسی کمزور ہاں نہ ویکھن کہ ساڈی حکومت نہیں تے نبی دا صحابی اٹھ کے غیرت دا قتل کر دے یہودیاں دی کثرت تو نہیں ڈریا تے آج نبی پاک دے کثیر صحابہ تے تابعین اے یزید ورگے ٹٹینے کلو ڈر گئے سن وہ زنا کرتا ہے تے چپ رہی دے تے اے ہوئی تے شیعان کہ نبی پاک دے صحابہ منافق ہو گئے تے کیوں شیعان دے مذہب نو سپرے کر دے ہو بغیر تو ممبر نبی دے سنیاں دے بیندے ہو ویلا سنیاں دیا لیندے ہو ٹکر سنیاں دا کھاندے ہو تے دلے ہو ترجمانی شیعان دی کر دے ہو توجہ نہیں فرمائی اوہ جیڑے کڑی نو چھیڑنا گوارا نہیں کر دے اور زنا کیویں گوارا کر سکدے نے توجہ ہے کہ نہیں تے حضرت امیر معاویہ نو ایڈا ہی انہا سمجھے ہے پتر کاچھے بہ کے زنا کر دے تے پیو نو پتہ ہی نہیں کی سمجھ دیو امیر معاویہ کوئی ایویں بندہ سے امیر معاویہ وہ بندہ ہے مدینے دے اندر عبداللہ بن سبا فتنہ پھیلائے وہ جدی میں تو انہوں گال سنائی ہے اُرائی تو میں دساں وہ مولا حسین وہ انج دے فتنے پہ جدوں نے دمشق دی سرزمین تے پیر رکھن لگے حضرت امیر معاویہ سرکار نے بندہ بھیجا فرمایا او خبیث ساڈے ال منہ کر لگا ہن جا کے کہہ دیو معاویہ دی سلطنت وچ پیر نہ رکھیں ورنہ تیرا فیصلہ معاویہ دی تلوار کرے گی شام وچ بیٹھے ہاں عبداللہ بن سبا دا پتہ لگ گیا تے گھر بیٹھے یزید دا پتہ نہیں سی لگا توجہ ہے کہ یزید پلید یزید خبیث پر یار اودوں منو جدوں ہویا ہے فیصلہ آخری عمر تے ہی ہوندا ہے اے وی اساں ہی تانوں دسیا اچھا اور برا انجام ہے استاد چشتی صاحب دا موضوع فیصلہ آخری عمر تے ہی ہوندا ہے لیکن جے پہلی عمر وچ اونوں آکھیاں کسے ہور دا دامن وی داغدار ہوندا ہوئے تے پھر تمیز تے کرنی چاہیے پھر انہاں تے تمیز کرنی چاہیے کہ یار حضرت امیر معاویہ جلیل القدر صاحب کہ ساڑھے چو کوئی بندہ گھر دا سربراہ نہ بنائے شرابی نے تے امیر معاویہ نو کی بنیا سی 35 لاکھ مربع میل اسلام دی حکومت دا سربراہ بنا چھڑے اے بچیاں والے جواب نے وہ جی پتہ نہیں سی انہاں نو پتہ نہیں سی تے حکومت بڑے میں دی کر دے سی تینوں پتہ لگ گیا آج تو انہوں پتہ نہیں جدو حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ او مدینے تو باہر بیٹھی ایک کٹیا دے اندر مائی دے کار گئے تے او پریشان سی او دے کار کچھ نہیں سی تے انہیں آکھیا انہیں اپنے لفظاں دا کیا میں بدل دینا بھلا ہوئے عمر دا ویکھ ساڈے کول ککھ بھی نہیں تے او بادشاہی کرن دیا آپ نے فرمایا مائی عمر نو کیا پتہ ہوئے کہ کون کس حال وچ تے مائی کہن لگی جے انہوں پتہ نہیں تے بادشاہ کیوں بن گیا جے پتہ ہی نہیں تے بادشاہ کیوں بن گیا تے رعایا دا پتہ نہ رکھے تے بادشاہ نہیں ہوندا تے اولاد دی خبر نہ رکھے تے پیو ہی ہوندے توجہ نہیں فرمائی جے او 15ویں صدی دے پیو اے پیو ہی ہوندا پتہ ہی نہیں پتر کی کرن دے اپنے ورگا سمجھیا امیر معاویہ سرکار نے معلوم ہویا ایسی ویسی وہ گل نہیں سی لیکن وڈی گل سی زنا شراب نالوں وڈی گل ہوندی ہے طبیعت دی پختگی نہ ہونی کیونکہ بادشاہ واسطے عزم ضروری ہے بادشاہ واسطے کی ضروری ہے کلندر اقبال کی فرماندا ہے نگاہ بلند سخن دل نواز جاں پرسوز نگاہ بلند سخن دل نواز جاں پرسوز یہی ہے رخت سفر میر کارواں کے لیے حضرت امیر معاویہ سرکار دی شان جنہی ایک بیان کر سکے دعا کرنے اللہ رب العالمین جل مجدول کریم
آپ سرکار دے فضائل و مناقب دا صدقہ ساڈے حال تے رحم فرمائے سانو صحابہ کرام نال خلوص دل نال حب رکھنے دی توفیق عطا فرمائے مسئلے دی حقیقت سمجھنے دی توفیق عطا فرمائے حضرت امیر معاویہ دی انج شان بیان کرن نال آپ دا دامن بالکل شیعہ دے ہر اٹھائے الزام تو انصاف ہو جاندہ ہے ایویں یقین منو کوئی بندہ آکے دینو اوے کتا تیرا کان لے گیا تے پہلا کان ویکھی دے گا پہلا کتے مگر نسی دے ایمان نال دسیا جی قسم خدا دی آج تک مولوی کتے مگر ہی نستے رہے شیعہ کتے نے جو بکواس کی تھی وہ دے مگر نستے میں چھوٹا جیسا میرے والد صاحب دے مامو جی کی بلا سید عبدالعزیز شاہ صاحب وہ جمعہ پڑھان دے انہوں ساڑھے پہ میں انہوں دے کول بیٹھا سا عبدالباسط جی ڈاؤں گا میں انہوں دے کول بیٹھا سا تے ایک بندے نے آکھیا جی وہ شیعہ کہن دے سن کہ امیر معاویہ نو نبی پاک نے فرمایا سی تیرے خون چوں مینوں میری اولاد دی دشمنی دی بو ہوندی ہے تے پھر انہیں ویاہ کیوں کیتا تے میرے دادا ہوری جواب کی دین دیں او یار گل ایسی کہ امیر معاویہ بھی ویاہ نہیں سی کر دے پر انہاں دے پتالوਆਂ دے اوتے نکل آیا پھوڑا تے او پھر وگدا سی تے بڑی تکلیف ہوندی سی تے وگدا رہندا سی تے او ٹھیک ہون تے نہیں سی ہوندا تے پھر حکیمہ طبیباں نے آکھیا کہ یار تینوں ویاہ کرنا پینا ہے تیرا علاج دوائی نہیں ویاہ ہے تے اللہ فرماندا ہے لا تلقوا بایدیکم الی التہلکہ اپنے آپ نو اپنے ہتھیں ہلاکت وچ نہ پاؤ تے پھر امیر معاویہ نے قرآن دے اصول تے عمل کرنے ویاہ کیتا انہاں دا دل نہیں سی کردا لے ایڈا لمبا جواب دین دی کیڑی لوڑ ہے کتے نے جو آگے آکھیا کہ تیرا کان لے گیا تو پہلا کان ویکھ لے جدوں نے جو آگے آکھیا ہے کہ نبی پاک نے امیر معاویہ نو انج فرمایا سی انہوں آکھ انی دیا پترا پہلا کتاب حدیث دی جے حدیث تے وکھا پھر تینوں جواب بھی دے دیاں گے توجہ نہیں فرمائی یہ نبی پاک نے کتھے فرمایا ہے قسم وحدہ لا شریک دی کر کے آنا نبی پاک نے حضرت امیر معاویہ نو انج دا کچھ فرمایا ہی نہیں ایک ہوندا ہے رنگین جھوٹ ایک ہوندا ہے چٹا جھوٹ اے تے شیعہ دا چٹا جھوٹ ہے وچ کوئی رنگ شنگ یہ انہوں نے آپ ہی یہودیاں دی ایجنسیاں مگر آپ ہی سوال بنائے آپ ہی جواب بنائے تاکہ انہاں دے ذریعے شکوک و شبہات دے دروازے سنیاں دے ذہناں وچ کھولے جان آپاں ویکھے درس نظامی کو گر ہم نے نہ بھلایا ہوتا یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا یہ جڑا زمانہ زمانے نے بگایا نا یہ وہ جڑے عالم بنن گئے اگو خطیب بن گئے آپ بھی کافر ہوئے اگلے نے بھی کافر کی سمجھا کہ جدے کول سورے ہو سارا کچھ میں نامرادہ کچھ اپنے بزرگاں دے حقائق بھی پڑھ لے وہ گوجرے شاہ مقیم دے دو مولوی نے بے وقوف وہ مناظرے کردے پھردے نے حضرت امیر معاویہ نو پتہ نہیں سی نامرادہ نبی پاک دے صحابی انے جنہاں نو نبی پاک نے ایک ایک گل گن کے سکھائی ہوئی سی سناواں حضرت امیر معاویہ دی گل ایک ایک گل دا انہاں نو نبی پاک علم دیتا ہے کتاب الفتن حضرت حذیفہ راوی حضرت حذیفہ بن یمان راوی فرمایا نبی پاک منبر تے کھڑے ہوئے حضور نے شروع تو لے کے قیامت تک جو کچھ ہونا سی سارا کچھ سانو بیان فرما چھڑے حافظہ من حافظہ و ناسیہ من ناسیہ جنہیں یاد رکھیا انہیں یاد رکھیا جنہیں پلا چھڑیا انہیں پلا چھڑیا انہیں فرمایا گل ہے ساڑھے کان دے کولوں نیڑیوں آکے کوئی پرندہ بھی پر ماردہ سی نا تے سانو چیتا ہوندہ سی کہ نبی پاک نے اے دے بارے بھی سانو دسیا سی کہ فلانے دن فلانے ویلے فلانے بندے دے سیر دے کولوں دی پرندہ ننگے گا حضور نے سانو اے بھی دسیا اندازہ کریں نہیں چھوٹی چھوٹی گل دا چلی نبی پاک نے تاں حضرت ابو ہریرہ فرماندے سن فرمایا میں نبی پاک دیاں او گلاں یاد نے اگر میں کراں نا تے تہاڈیاں عقلاں دنگ رہ جان تے تسی میرے نال لڑ پو جے میں تانوں دس دیاں کہ ہن انج ہونا ہے تساں میرے نال لڑ پے کہ تو ایک ہی
تے حضرت عمر نے پھر انہوں نے فرمایا تسی چپ رہو، تساں اے گلاں نہیں دسانی، اے راز نے نبی پاک دے۔ حضرت امیر معاویہ سرکار دا دور حکومت دا سی، ایک بندے دا اونٹ گم ہو گیا، وہ لبدا ایک شہر پہنچیا جڑا برباد ہو چکیا سی۔ اس شہر محل بنے سن بڑے بڑے سونے چاندی دیاں اٹاں لگیاں ہوئی، زمین دے تے زعفران وچھیا سی، زبر جد یاقوت تے مرجان دے پتھراں نال زینت ہوئی۔ بندہ ویکھ کے حیران ہو گیا، تو میں ہوندے آپاں آکھنا سی واپس جانا ہی نہیں، ایتھے ہی آباد کرنے ہیں، لیکن وہ نبی پاک دے صحابہ کول بہن والے سن نا، انہاں پڑھیا سی کہ دنیا کمینی ہے، کسے دی سجن نہیں ہوئی۔ پیر بہو گیا اگوں کی توجہ نال بولو سبحان اللہ۔ آج کتنے بیٹھے محفل جا آپ نے فرمایا دل جی ارادہ کیتا واپس جا کے دساں گا مدینے اپنا دمشق شام میں اپنے خلیفے نو، حضرت امیر معاویہ شام میں جو رہنے سے میں واپس جا کے دساں گا۔ پھر دل سوچیا بھی کسی نے مننا ہی نہیں اس گل نو، او تو پھر ایک اٹ پا لئی سونے دی چاندی دی ہیرے جواہرات پا لے بھی جا کے وکھاواں گا، ویکھو تے ڈھیر پہ آئے حضرت امیر معاویہ سرکار نو آگے دسیا، آپ نے بڑا چیتا کیتا، فرمایا یار بیلیا نبی پاک نے سانو جدوں ہر شے دی جو خبر دتی سی ایدی بھی دتی ہونی ہے، مینوں یاد نہیں پیا ہوندا، ٹھہر میں نبی پاک دے صحابہ نو بلانا۔ جلیل القدر صحابہ نو بلایا گیا، پوچھا گیا یار نبی پاک نے اس طرح دی کوئی گل دسی؟ حضرت غالباً عمر بن عاص نے فرمایا ہاں نبی پاک نے فرمایا سی امیر معاویہ دا دور ہوئے گا، حماد نام دا بندہ ہوئے گا،